102 چھادا جونیئر گراؤنڈ دے وچ حاضر ہوئے گی۔ اور دوسرا سیمی فائنل ساڈے استاد محترم جناب استاد ریاض المعروف فوجی ریاض راجو راکٹ، اوہدی ٹیم اور دوسری ٹیم انٹرنیشنل بنایا، ایسے گراؤنڈ چ کھیل کے بہت تگڑے تگڑے ٹورنامنٹ کرائے آ۔ اللہ پاک فیر کرے، ساڈا میاں عثمان آیا اے، اللہ پاک اس میاں نوں تندرستی دے، صحت دے اور گراؤنڈ آباد کیتے آ تے وڈے وڈے ٹورنامنٹ ہون۔ اور فیصل آباد نڑیاں توں، جتھے پاکستان دے بڑے بڑے نامور کھلاڑی ہوئے، اوتھوں ساڈا فوجی شکیل آیا، اوہنوں وی ویلکم کردے آں۔ باقی وی جیہڑے کھلاڑی دوروں آئے، اوہناں نوں جی آیاں نوں آکھدے آں۔ 208 والیاں نے پہلے ہی آ کے سیٹاں مل لئیاں اے کہ ساڈے پنڈ دیاں دو ٹیماں انشاءاللہ کھیلن گیاں۔ اک خاور بٹ the اپنی ٹیم کھیلے گی اور دوسری کمیٹی دی ٹیم، جیہدے وچ اوپن منڈے 208 دے آ، اوہ وی ایتھے کھیلن گے۔ اور ساڈا ریفری نیشنل کبڈی کھلاڑی چوہدری یاسر جٹ 207 والا آ گیا اے، اوہدے نال نال فوجی حنیف اور ساڈا سینئر کھلاڑی استاد کوہلی گراؤنڈ تے موجود آ۔ تے مانا جی، اگر ٹیماں آ گئیاں تے برائے مہربانی کپڑے لاہو۔ جی، لائیو دکھایا جائے گا پوری دنیا دے اتے۔ ساڈا انٹرنیشنل ویرا عثمان، میاں عثمان، ہر پاسے میاں چھائے ہوئے نیں جی۔ کبڈی دے وچ وی میاں، کیمریاں تے وی میاں، تے گراؤنڈ دے وچ وی میاں۔ تے لائیو پوری دنیا تے، کھورے تیری تصویر پوری دنیا تے آ رہی آ۔ ہتھ پراں کر لا داڑھی توں۔ ہاں، ایتھے پتہ لگے وی کھورا بیٹھا اے۔ بہت تگڑا اپنے ویلے دا کھلاڑی ہویا، میرے نال بھرتی ہویا، لیکن بدقسمتی کہ چھڈ کے تے آ گیا۔ اگر ایہہ بندہ فوج دے وچ ہوندا تے اج مانے ہورے، شرفی ہوراں نالوں وڈا ناں اس بندے دا ہوندا۔ میں وی اک تہانوں گل سناواں، جدوں ساڈے ٹرائل ہوئے آ تے اس بندے دے ٹرائل کشتی نال ہوئے سی۔ کشتی دا ساڈا اک پاکستان کلر سی۔ اس بندے نے بغلاں بھر کے اوہنوں ڈھاہ لیا، کوئی داء نہیں، کوئی کچھ نہیں، سدھیاں سدھیاں بغلاں بھریاں۔ اوہ بندہ کرنل صاحب کول گیا، اوہنے کہیا، ہور کوئی بھرتی کر نہ کر، ایہنوں ضرور بھرتی کرنا اے۔ میں اوہنوں پچھیا وی استاد جی، ایہدی کی وجہ اے؟ کہندا، میں اپنی زندگی چ اینی طاقت ہی نہیں ویکھی جنی اس بندے چ طاقت سی۔ اگر میں نہ ٹردا تے میریاں پسلیاں توڑ دیندا، جداں ایہنے جپھا پایا سی۔ بہت تگڑا کھلاڑی، اک واری تاڑی لا دے یار کھورے دے ناں دی۔ لیکن بدقسمتی کہ نہ جا سکیا۔ دو تن واری اس بندے نوں اسی گھروں لین واسطے آئے آں۔ اور ایہہ پاکستانی ٹیم the team کپتان ہوندا اگر میرے نال بھرتی ہوندا فوج دے وچ تے۔ لیکن شکر اللہ دا، اللہ نے صحت تندرستی دتی اے، تریا پھردا گراؤنڈاں دی زینت آ۔ اور اسے طرح ہی ساڈا استاد راجو، راجو راکٹ چونڈے والا، جیہنے بڑی محنت کیتی اور کھلاڑی بھرتی کرائے۔ تے لائیو چل رہیا جی کیمرہ، ساریاں دیاں تصویراں وچ آ رہیاں اے۔ تے برائے مہربانی ٹیماں آ گئیاں تے کپڑے لاہو۔ پہلا سیمی فائنل۔ دوستو، دو دوروں ٹیم آؤنی اے، اج تک پہنچی نہیں۔ ایہہ دوویں ٹیماں حاضر آ، ایہناں نے کہیا اسی سیمی فائنل کھیلدے آں۔ برائے مہربانی آؤ جی گراؤنڈ چ۔ 208 خاور بٹ کبڈی کلب اور استاد محترم جناب استاد ریاض راجو راکٹ، 49 گاہ چونڈہ۔ بندہ کتھے آ اوہ؟ آؤ جی آؤ، بندہ بلاؤ۔ کل اک وعدہ کیتا سی منڈے اک دے نال کہ تینوں اسی نکر دیاں گے نویں، تے بالکل عثمان، کیمرہ میرے نوں کریں، کیمرے دے وچ نکر دیاں گے۔ اگے آؤ، ایتھے کتھے؟ کوئی نہیں، ایتھے آ جانا منڈے نے۔ اگے آؤ۔ ایداں گراؤنڈ چ کھلو کے پتا لگدا استاد جی، تسی باہر ہی کھلو کے کری جاندے۔ جدوں تک عثمان ہے، واہ، ایتھے صحیح ہوندی آواز، اودوں تک ٹھیک آ جی۔ برائے مہربانی اپنے موٹر سائیکل، استاد گھولا جی، کرسی لے لو، کی کردے او، تھلے بٹھا لیا میاں نوں وی۔ کرسی لے لو جی، ایتھے آ جاؤ۔ سارا ہی ساڈا ایہہ جیہڑا سہرا اے، ایہہ ساڈے ویرے دے سہرا، عرفان کبڈی کلب 241، اور اوہناں دے نال نال ساڈا سوہنا میاں جیہڑا ساڈے گراؤنڈ دی زینت استاد گھولی دے نال بیٹھا ہویا۔ آ جا وی پتر، لا کے آ۔ ایہہ بندے نال کل میں گل کیتی سی کہ تینوں نکر دیاں گا، فل سپلیمیشن نکر آ، اور پھڑ آن منہ کر۔ تے میری دعا وی آ کہ اللہ پاک اس پتر نوں بہت تگڑا جاپھی بنائے، کیونکہ منڈے دی لگ بڑی چنگی آ، پر اک کم ماڑا سی جیہڑا اسی ٹھیک کرتا، اور آؤندے ویلے چ انشاءاللہ ایہنوں کٹ وی دیاں گے اللہ دے حکم نال۔ ٹھیک اے، اللہ پاک تینوں خوش رکھے۔ Thank you جی۔ جی۔ استاد جی، ایہو فوجی ٹائم اے، برائے مہربانی۔ میں ایہو جیہے کماں تے بہت دھیان جاندا تہاڈا۔ جی۔ 208 خاور بٹ کبڈی کلب، استاد کھورا اور اپنے ویلے دے بہترین کھلاڑی پپو، اور ایہہ بڑی تگڑی جوڑی سی۔ اور روفی چیتے آ رکو کہ نہیں؟ ہاں، بہہ گیا تیرے جوڑاں چ، جیویں سیک دیندی آ۔ 208 ورسز 49 چونڈہ، فوجی ریاض کبڈی کلب۔ ماشاءاللہ، اج دنیا بہت زیادہ ہونی اے۔ برائے مہربانی اپنے موٹر سائیکل تھوڑے جیہے گراؤنڈ توں پچھے رکھیو تاکہ گراؤنڈ چھوٹی اے، پرابلم نہ ہووے۔ سائیڈ تے کھڑے کر کے تے حفاظت وی آپ ہی کرنی اے۔ پچھلے دناں چ میں گیا کالو دے ہی تے کسے نے میرے موٹر سائیکل دی بیٹری کڈھ لئی اے۔ عثمان بھائی، اوہنے چابی لا کے تے بیٹری لے کے اللہ بیلی ہویا۔ میں کہیا اوہنوں پتا نہیں کنی کو ضرورت ہونی اے، اس لئی حفاظت آپ ہی کرنی اے، لیکن گراؤنڈ توں تھوڑے تھوڑے پچھے کر لینے آ۔ ہن پہلا سیمی فائنل ہوئے گا انشاءاللہ العظیم۔ استاد فوجی ریاض چونڈہ کبڈی کلب اور مخالف 208 خاور بٹ۔ بہت تگڑا سیمی فائنل ہوئے گا، یعنی کہ مزہ آئے گا۔ جس طرح کل کوئی ادھے نمبر تے جتیا، کوئی 1.5 نمبر تے، بہت تگڑے میچ ہوئے آ۔ جنہاں نے کل میچ نہیں کھوریا ویکھے، سمجھ لا کجھ وی نہیں دیکھیا۔ بہت چنگی کبڈی کل ہوئی آ۔ ہر میچ، ہر ٹیم نے کوشش کیتی اے جتن دی۔ پھول پور دی ٹیم بہت چنگی سی، باسو دی ٹیم بہت چنگی سی، ہور وی کافی ساریاں ٹیماں چنگیاں سی، لیکن میچ اپنا ون نہیں کر سکیاں۔ اج پہلا سیمی فائنل انشاءاللہ العظیم استاد راجو 49 چونڈہ کبڈی کلب اور 208 خاور کبڈی کلب، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ۔ جلدی جلدی مانا جی، کپڑے لاہو تے فوراً لے کے آؤ ٹیم نوں۔ اوہناں دی مشترکہ ٹیم آ، ٹیم لے کے آؤ جی گراؤنڈ چ۔ دوسری سائیڈ تے 208 خاور بٹ، بٹ بہادر آپ کتے نظر نہیں آ رہیا۔ ٹیم اگر تیار ہے تے لے کے آؤ جی۔ دعا کر رہی ہے جی، بالکل جی، اگلے بخشا کے تے اگلے کرن واسطے آؤ۔ مانے چادر لاہ لا اتوں، کیہڑی برف پین ڈئی آ۔ میاں عرفان، ایس گراؤنڈ دی زینت، ایس ٹورنامنٹ دے روح رواں، جناب میاں عرفان۔ آؤ جی، کی حال ہے سوہنے؟ بھائی جی، نقدی، نقدی، اسیں ادھار نہیں کرنا۔ خالد اپنا نیفے، ایہہ ویکھ کون آیا ہے۔ جی، کنڈے تے بھیجو جی، انتظامیہ پہنچو کنڈے تے۔ میاں عرفان، جیہنے اک بڑا وڈا اعلان کیتا ہے آؤندیاں سار ہی، اور اللہ پاک صحت تندرستی دے ساڈے میاں عرفان نوں، اس گراؤنڈ دی زینت، اس ٹورنامنٹ دے روح رواں میاں عرفان۔ اور اج ساڈے مہمان خصوصی ہون گے جناب میاں احسان، سدا بہار ناظم۔ آئی جی ٹیم 208۔ واہ جی واہ، 8 والیاں دا ہمیشہ ریکارڈ رہیا ہے کہ جدوں وی ٹیم آئی آ تے گج وج کے آئی ہے جی۔ 208 خاور بٹ۔ ہاں، چھوٹے چھوٹے، درمیانے، ہر سائز رکھیا بٹ نے۔ مانے ورگے اور تگڑے پلیئر جی، ایس ویلے گراؤنڈ دی زینت۔ تاڑیاں لا دیو یار، 208 والیاں واسطے تاڑیاں۔ ایہہ ساڈے علاقے دی تگڑی ٹیم ہے بٹ the. دوسری سائیڈ تے خوبصورت کٹ، کٹ بنا کے دتی ہے جی میں استاد ریاض جنوں۔ اگر کٹ کسے نے بناؤنی ہووے تے میرے نال رابطہ کر سکدا۔ استاد محترم جناب فوجی محمد ریاض المعروف راجو راکٹ، 49 گاہ دے چونڈا کھیلن والا کھورے ہوناں دے نال۔ اور اج ساڈی ٹیم the coach, کل ایہدی ٹیم نے ادھے نمبر تے میچ جتیا ہے اور اج سیمی فائنل کھیلن گے۔ برائے مہربانی گراؤنڈ دے وچ غیر ضروری بندے نہ آؤن، صرف اک کوچ۔ انتظامیہ کنڈے تے چیک کر رہی ہے۔ پٹھان، ہاں، ظفر اللہ عباس پٹھان اور اوہناں دے نال نال چھوٹا نواں پٹھان وی تیار ہو گیا۔ انشاءاللہ العظیم فائنل توں پہلے ہی فائنل خوبصورت میچ ہوئے گا، کیونکہ بٹ نے بڑیاں ٹریننگاں کرائیاں تے استاد راجو دی نویں ٹیم آ، بالکل نکور، اور اپنے ذاتی جیب دے وچوں ایہہ کٹ بنا کے استاد نے ایہناں کھلاڑیاں نوں پوائی ہے جی۔ 20 کٹاں پلیئراں نوں دتیاں، جیہدے چ ایڈی شامل۔ رہن دے بھین چو، بعد چ اٹھنا، رہن دے، پہلے ہو جاؤ۔ بعد چ نٹاں بندہ کھلوتا رہے۔ چھوٹے ایتھے اوہ پرے۔ شاباش۔ واہ جی واہ، چونڈا فوجی کبڈی کلب، استاد محترم جناب فوجی ریاض۔ ہاں، چھوٹیاں چھوٹیاں دنیا اور خوبصورت انداز۔ کٹ ویکھو جی تے تاڑی لا دیو استاد فوجی دی، تے تصویر لگی ہوئی اپنی۔ بہت ہی ودھیا۔ اور دوسری ٹیم خاور بٹ 208۔ 208 دا ناں ہمیشہ کبڈی دی دنیا دے وچ سنہری حروف نال لکھیا جائے گا۔ اور ساڈا اس خرچے دا، ٹورنامنٹ دا سارا خرچہ میاں عرفان اوہناں نے چکیا ہے اور ساڈے واسطے وی وڈے وڈے انعاماں دے اعلان کرائے نیں۔ بہت شکریہ جی میاں عرفان صاحب، ساڈے گراؤنڈ دی زینت، استاد کوہلی دے سکے مہمان۔ اور اوہناں دے نال نال اج مہمان خصوصی ہون گے چوہدری بلال گجر اور میاں احسان سدا بہار ناظم۔ چلو۔ چلو ٹھیک آ۔ حنیفے، فوجی محمد حنیف، چھ بلوچ، ساڈے بارے سوچ، گراؤنڈ چ آ جا۔ محمد حنیف فوجی، اج کل وپاری، کھورے دے طرح۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ استاد ریاض راجو دی ٹیم ہے گراؤنڈ دے وچ اور 208 خاور بٹ۔ مارو جی سیٹی مارو۔ ایہہ میچ جیہڑے ہو رہے نیں سمندری کمیٹی دے تعاون دے نال، اور سارا جیہڑا ایہہ انتظام آ، چودھری یاسر جٹ 207 والے گراؤنڈ نوں لیڈ کر رہے نیں اور میں ایہناں دی نال سپورٹ کر رہیا۔ نیسے آ پتر نیسے، محمد حنیف فوجی۔ آئے جی 202 والے وی، چھادا برادران آئے، جونیئر چھادا۔ کیا بات ہے جی، اپنے ویلے دے بے تاج بادشاہ دوویں بھرا، زاہد ماڑو اور چھادا۔ فوجی، اوہ فوجی تے کتے سودا کرن تے نہیں چلا گیا فیر؟ گولی، کدھر گیا فوجی؟ فوجی محمد حنیف۔ اکو ہی صرف کوچ، غیر ضروری بندے باہر، ریفری دو بس۔ آیا جی، آیا، ادھر نوں آ جا میرے ول نوں۔ فوجی محمد حنیف۔ جی ویلکم کردے آں جناب لالو نوں۔ اور جی میچ دا پورا وی جنا ٹائم نہیں لاؤنا۔ صرف 30 سیکنڈ ٹائم لگدا ہے۔ جی کوڈی کراؤ شروع، کوڈی کراؤ۔ میاں عرفان، ایس گراؤنڈ دے روح رواں، استاد کوہلی دے گوڑھے متر، جنہاں نے سارا خرچہ ایہہ اپنی جیب چوں کیتا۔ اوہناں دے نال نال مہمان خصوصی چوہدری بلال گجر اور ساڈے سدا بہار ناظم میاں احسان۔ خاور بٹ 208۔ شابا جی شابا، کوڈی شروع کراؤ۔ دوسرا سیمی فائنل 202 چھادا جونیئر اور 241 گاف بیگڑہ کمیٹی دی ٹیم۔ ساڈا ویرا عثمان انٹرنیشنل، ایہہ وی ہو گیا کیمرہ مین۔ پچھلے دناں دے وچ بحرین بڑی اچھی کورنگ کیتی آ اور بڑے بڑے کھلاڑیاں دے انٹرویو، کوچاں دے انٹرویو ایہناں نے شائع کیتے آ اور ایس لئی ایہناں دا سہرا پوری دنیا دے اتے دکھا رہیا جی اور بے حد مشکور و ممنون آں۔ اور جناب عرفان صاحب اگے ریکویسٹ کراں گا کہ ایہناں دی وی کوئی تھوڑی جیہی حوصلہ افزائی ہونی چاہیدی آ کہ پوری دنیا دے اتے تہاڈے ٹورنامنٹ نوں، پنڈ، سکول نوں، گراؤنڈ نوں دکھا رہے نیں جی میاں عرفان اور میاں عثمان۔ ایہہ ساڈا کیمرہ مین آ، یوٹیوب چینل نواں لاہور۔ ہاں جی، خالد بھا جی آ گئے، سکور مین تیار آ۔ چلو جی، کوڈی شروع کراؤ۔ کی دے رہی اے منے، کنے پایا رولا؟ لو جی، استاد راجو راکٹ اور دوسری سائیڈ تے یاسر 207۔ پہلا سیمی فائنل، میاں عرفان، ایس گراؤنڈ دے روح رواں، اپنی جیب چوں سکہ راج الوقت خرچ کرن والے۔ کوہلی جی، پیسے ہر بندے دی جیب چ ہوندے آ، پر خرچ کوئی کوئی کر سکدا۔ فیر تیرے کول وی ہیگے کہ نہیں؟ کوڈی والے تاں لین لین ای ہوندا، اسیں تاں دین دین رکھیا ای نہیں کدی۔ ہاں، اسیں تاں صرف لین لین رکھیا ہوندا۔ استاد جی، کوڈی شروع کراؤ، برائے مہربانی۔ دوسرا سیمی فائنل، فیر فائنل۔ لائٹاں دا کوئی انتظام نہیں آ۔ چلو جی، ٹھیک۔ ساڈے استاد محترم کہندے ہوندے سی کہ فائنل کھیلنا بڑی گل آ، جت لینا تے بہت وڈی گل آ، لیکن اٹھ ٹیماں سی، اٹھاں ٹیماں چوں ایہہ اوہ چار ٹیماں اے جنہاں نے اپنا اک اک میچ جتیا اور اج سیمی فائنل کھیل رہیاں اے۔ اگر ایہہ جت گئے، جیہڑی وی ٹیم ایہناں چوں جتدی، اوہ فائنل کھیلے گی انشاءاللہ۔ جی، پچھے ہو جان گے، پچھے ہو جان گے۔ اوہ تے یاسر چلا گیا۔ یاسر، ایہناں نوں دائرے چ بنھ، آہ ڈبے چ ایہناں نوں کر، ڈبے چ۔ تے نال دس دے، باہر نکلیا تاں پوائنٹ خلاف ہو جانا اے۔ سختی کرو ذرا تاکہ ڈسپلن خراب نہ ہووے۔ جی، بسم اللہ جی، پہلی کبڈی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ منڈا ایہنوں کچھے والا ای ہے جڑیا۔ چلو جی، پوائنٹ ہویا جی۔ اور دوسری سائیڈ توں 208۔ منڈے دا طور طریقہ دسدا اے کہ کھورے منڈے دی کونڈی چنگی اے۔ سکھاں دی دویتری ڈورے تے بنھی ہوئی، گٹے گوڈے سارے ویلڈ کیتے ہوئے۔ ایہناں منڈیاں نے ٹیپ مہنگی کر دتی اے لپیٹ لپیٹ کے گٹیاں گوڈیاں تے۔ کھوریا، کدی تسیں وی لپیٹی سی؟ ایہہ چار جاپھی استاد راجو دے۔ ایہہ منڈا لگا ای لتوں نکلیا، ایہہ تیری قینچی، نال ای گٹ وی۔ واہ جی واہ، استاد راجو راکٹ۔ ایہہ تیری، 30 سیکنڈ، پوائنٹ ہویا جی 208 دا۔ واہ جی واہ، واہ کبڈرا۔ میں تینوں پہلے ای دسیا سی کہ تیرا جسم دسدا اے کہ توں کبڈی چنگی کھیلدا ایں۔ ایہہ منڈے نے مشرف جنجوعے طرح گٹ پھڑیا اے اور خوبصورت انداز نال چھاتی نال لایا ہویا۔ سائی دی پوری کوشش کہ میں، پر گویلنے دے وچ اوہنے گٹ پھسا لیا اے تے پھس گئی جان شکنجے اندر، جیوں بیلن وچ گنا۔ رو نوں کہو ہن رہ محمد، ہن روے تے مناں۔ واہ جی واہ، چل وی کبڈرا۔ استاد راجو راکٹ اور 208 خاور بٹ۔ ایہہ ناصر پھاٹک، ایہہ پھاٹک نہیں تے کھڑکی اے۔ تے دھکا مار دھکا، چھیتی اپنے گھر جائے اوہ۔ واہ جی واہ، اک پوائنٹ استاد راجو دا تے باقی سارے بٹ they. Touch کیتا نے منہ تے اور فیر دوسرا پوائنٹ وی اوسے کھلاڑی دا۔ اور واہ جی واہ، کیا بات ہے جی۔ اگر میچ چنگا ہو رہیا تے عرفان دے ناں دی اک واری تاڑیاں لا دیو پلیز یار۔ ایہو جیہے میچ ساڈے دور دے وچ ٹکٹاں تے ہوندے سی۔ اور میاں عرفان، او واہ جنیا، کیا بات ہے، کم بڑا چنگا کیتا سی، لیکن پوائنٹ ایہہ وی 208 دا۔ چلدا ہویا میچ 208 اور 54۔ واہ، نواں کچھا۔ نا پتر جی، ایہہ یار، کیا بات ہے، بہت ہی خوب، ویری گڈ۔ اور خوبصورت جپھا۔ ایہہ چک کے باہر سٹن دی کوشش، لیکن اوہنے کہیا، پتر میں کچھا نہ ہو۔ تاڑی لا دے کھوریا۔ آ پتر، ادھر دے مینوں، کی دینا کی آ۔ نویں کچھے والیا، آ جا، آ جا، دوڑ کے آ، دوڑ کے آ۔ کچھا وی نواں تے پیسے وی نویں۔ ایہہ 100 روپیہ جی۔ بہت ودھیا۔ میں دینا سی لیکن ایہہ میرے بھائی نے دے دتا، میں اگلی واری فیر تینوں دیاں گا۔ ویری گڈ، بہت تگڑا جاپھی بنے گا آؤن والے ویلیاں چ انشاءاللہ۔ شاباش جی، 208 تے 54، ایہہ we point ہویا جی۔ 208 خاور بٹ، بٹ نے تے، او، کیا بات ہے، خوبصورت انداز منڈے دا ٹپن والا۔ ایہہ ٹچ ہی نہیں ہون دتا، پوائنٹ 54 دا جی۔ لگیا ہویا میلہ، 241 گاف دے گڑھا، خوبصورت گراؤنڈ، بہترین میچ۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ جیہنے کوڈی دیکھن آیا، اس نے دیکھیا ہے۔ کیا بات ہے، جہاز بنایا منڈے نے۔ اور مینا جٹ، اللہ جنت نصیب کرے، ایہہ ساڈا اوہدا کمال ہوندا سی، جیہڑا وی اوہدے مگر منڈا چڑھیا، اوہنے اوہنوں جہاز بنایا ہے۔ کیا بات ہے جی، منڈے نے کوشش کیتی لیکن جنگ۔ لو جی، نواں ینگ سٹار کھلاڑی اور منڈے دا کبڈی والا جسم اور بہترین انداز تے نکر وی بڑی خوبصورت پائی ہوئی آ۔ چار جاپھی، یا اللہ۔ موہرے کیتا اور واہ، واہ، اوئے کھوریا، ایہہ تے سارا ای میزائل آ، کیا بات اے، اک توں اک ودھ زہریلا اے۔ واہ، ہن پھڑ نویں کچھے والیا۔ واہ تیرے اللہ، واہ جی واہ، ٹپ ٹپ کے، ٹپ ٹپ کے پوائنٹ ہویا چونڈے دا، نے کیا دس دتا اے۔ چونڈا اودھر، اودھر دس پنڈ دا ناں اوم کر کے۔ لو وی جیہڑا ایہنوں جپھا لائے میری طرفوں 100۔ لو جی، ایہہ ودھاؤندے آ تہاڈی قیمت۔ جیہڑا ایہنوں پھڑے اوہنوں 100، جیہڑا وی جپھا لائے 100 روپیہ۔ ایہہ لو جی، واہ جی واہ، کیا بات اے۔ ہے 208 والیا، پہلے ای 200 جاں 100 جاندا رہیا۔ آ جا پتر، 100 روپیہ۔ دوڑ کے آ، دوڑ کے جاپھی، دوڑ کے آ، دوڑ کے، نہیں تاں مکر جانا ای میں۔ کوئی بات نہیں، ایہناں دے واسطے تے۔ شاباش۔ آ لے۔ آ پچھے وی لے، ہور وی، ایہہ لو، تسی دے دیندے فیر میرا بچ جانا سی۔ چل وی جانیا۔ واہ گٹ والیا، صوفی سخاوت دی طرح گٹ پھڑیا جوان نے اور قینچی وی ماری ہوئی اے، فوجی نیف دی وسل دسے گی۔ کیا بات اے، منڈے نے کیسی کلنگڑی پائی ہوئی آ۔ جاپھی دے حالات ہجے تک ٹھیک لگدے آ۔ او واہ جی واہ، 30 سیکنڈ، بس، بس۔ کیا بات اے، واہ جی واہ، تاڑیاں۔ ہاں، لگدا اے کہ منڈا 208 دا ذاتی اے۔ واہ جی واہ، ہتھ لاؤن دی کوشش، لیکن بٹ they ساہی بڑے تگڑے اج۔ سوہنی کبڈی۔ دوسریاں ٹیماں تیار ہو جی۔ لالو، اپنی ٹیم تیار کر۔ 202 تے کمیٹی۔ واہ، کیا بات اے پتر، سوہنیاں چھالاں ماردا اے، اڈنے سپ والیاں۔ او فوجی۔ چلو جی، واہ، پٹھی پائی پر اوہنے کہیا پٹھیاں سدھیاں اپنیاں سنبھال کے رکھ۔ واہ جی واہ، چنگا میچ ہو رہیا۔ پہلا سیمی فائنل، واضح برتری 208 دی اور دوسری سائیڈ تے فوجی ریال چونڈے والا۔ دوسریاں ٹیماں تیار ہو گئی مانا جی، دوسریاں ٹیماں۔ ہاں، میرا پتر آ گیا جی اے ڈی، اپنے چونڈے دا شان، آؤن والے ویلیاں دا بہت تگڑا کھلاڑی، اسحاق قصائی دا پتر اور پہلوان دا پوتا، مٹھو دا بھتیجا، جیہنے کل کھلاڑیاں دی حوصلہ افزائی کیتی سی۔ واہ جاپھیا! ہاں، لیکن اوہنے کہیا روز روز نہیں ہوندا جمعہ۔ ہو گیا منڈے دی۔ واہ۔ ہاں جی۔ ہاں، جاپھی نہیں رولے والا۔ نہ پتر، فیصلہ، فیصلہ ریفری دا۔ ایہہ جنا کو تہاڈی ہے نا، ایہہ عمر نالوں زیادہ نے کوڈی کھیلی اے اور پاکستان لیول دی کوڈی کھیلی اے یاسر نے۔ آرمی چ، نیوی چ، واپڈا چ، فیر آرمی چ، پتہ نہیں کیہڑے کیہڑے محکمے چ تے کنی کنی واری کھیلی آ۔ او آ جا پتر، اک منٹ آ جا۔ اوئے، تیرا بندا نہیں سی تے جدوں ہن دوبارہ آہ کم کیتا تے تیرے میں پوائنٹ خلاف دے دینا اے۔ لائیو میچ چل رہیا اور تسی کیہڑے کم نوں پئے او؟ دے ایہنوں 100، آ پھڑ۔ پتر، ایہہ بری حرکت آ۔ ایکشن بنا سوہنا، تاں نوں باڈی کر کے دکھا۔ آ مسلیاں والا کرنے آ تھلے، پیسے چگن ڈیا تھلیوں۔ 10.5، 11 جی۔ 10.5، ہو ہو ہو، تاڑی لا دے یار اک واری تاڑی۔ 10.5 تے 11، ادھے پوائنٹ the فرق آ۔ شابا فوجی، فوجی دیاں بے چینیاں۔ کوڈی شروع ہوئی جی، کوڈی 40 پوائنٹاں دی آ، لیکن میچ بڑا پھسیا ہویا۔ واہ واہ جاپھیا، جاپھی کم بڑا کردا اے، کر کر کے مڑ کے چھڈ دیندا اے۔ فوجی محمد حنیف، چھ بلوچ اور ساڈا ٹوٹیاں دا، بس، او بس، بس۔ او دیکھ لا، اوہ جی کوڈی مینوں لگدا برابر ہو گئی اے، 11 تے 11.5۔ واہ فوجی، فوجی ریاض، کیا بات اے تیریاں محنتاں، نواں بالکل کلب۔ اور اوہ لو جی، ہٹ جا پراں کیوں؟ دوڑ، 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 تیرے مگر بندوقاں والے۔ لو جی، استاد راجو the point اک ہور اتے ہویا۔ ہر میچ ہی کل دا ایتھے ایسے طرح ہی ہو رہیا، کوئی ادھے نمبر تے جت رہیا، کوئی اک نمبر تے، کوئی ڈیڑھ نمبر تے۔ دو، تن، چار، پنج، ہن دسے گا ریفری۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ ڈبل ٹچ توں کیتا اے کہندا۔ آؤ جی آؤ، دوسریاں ٹیماں آؤ، دوسریاں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ واہ منڈیا، جاپھی نے کلاس دی لت پھڑی اے، جے اگر پھڑی رکھے گا تے۔ ایہہ چک کے باہر سٹن دی کوشش اور اوہنوں منا رہیا وی دس، مڑ کے کوڈی پائیں گا۔ ایہہ اوئے، بھائی صاحب، تہاڈے والا داء لایا ایہنے، بکرا ٹنگی پائی اے۔ بہت سوہنا منڈے دا انداز، بہترین کبڈی۔ 208 دا آؤن والے ویلے اندر انشاءاللہ ٹاپ the کھلاڑی ہوئے گا۔ اور منڈے دے جثے دے وچ کبڈی آ۔ اور بے حد مشکور و ممنون آں میاں عرفان صاحب دے، میاں جی نے۔ اوئے، واہ جاپھیا، تینوں مللیا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ پلٹنا، جھپٹنا، جھپٹ کر پلٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ۔ کیسا منڈے نے لک پھڑیا اور اوہنے چھڑایا خوبصورت انداز نال۔ چار جاپھی بالکل ٹک کے کبڈی پا رہیا استاد راجو دا۔ ہاں۔ پچھے ہٹ جا۔ چلدا ہویا میچ اک اک نمبر تے، جواناں دا پورا زور۔ 30 سیکنڈ، پوائنٹ ہویا جی 208 دا۔ چل چل نشے، چل گوڈی پا، اوہ کم ختم آ۔ ٹائم والا رولا ای کوئی نہیں، آپے آ جاؤ اپنے گھر نوں۔ اوہ پوائنٹ صرف چار ای کرنے آ۔ دوسریاں ٹیماں تیار ہو جی، برائے مہربانی دوسریاں ٹیماں۔ ہاں، پوائنٹ جاپھی دا، جاپھی دا۔ اوہدا ہتھ پہلے باہر لگا، اوہدا ہتھ باہر لگا پہلے۔ تیرا ہتھ پہلے باہر لگا پتر، ارلا ہتھ تیرا پہلے باہر لگا اے۔ جاپھی the point ای۔ چل بئی۔ او۔ چل، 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 چل۔ ٹھیک۔ چل، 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 چل۔ ڈبل ٹچ، اک ادھر اک ادھر۔ او کوڈی، کوڈی ہو گئی اے یار، تاڑی لا دے اک واری۔ جتے کوئی وی، لیکن سواد بڑا اے۔ چار جاپھی۔ چلو جی، منڈے، ڈبل ٹچ۔ پوائنٹ ہویا جی 208 دا۔ کیا بات ہے جی، نہیں جی، منڈا بہت سوہنیاں کوڈیاں پا رہیا۔ اور کھورے دی، اے لے، ایہہ کیہڑی جاچ اے، ایہہ کیہڑا طریقہ ای؟ واہ جاپھیا، کھچ کے سینے دے نال لا لا لت گھٹ کے دی۔ بالکل لین دے اتے چودھری یاسر جٹ دی وسل دسے گی۔ سمندری کمیٹی دا ایہہ سربراہ۔ اے تیری! پوائنٹ ہویا جی، واہ فوجی واہ، واہ فوجی، اے تیری! چار جاپھی جی۔ ہاں جی، ڈبل کبڈی بالکل ٹھیک آ، دوسری کوڈی نہیں پا سکدا بالکل۔ ڈبل کبڈی پا سکدا جی ایس کمیٹی تے۔ نہیں، اپنی کمیٹی تے ایدھر نہیں ہیگا۔ جی بالکل، کمیٹی the role ہے تے فیر رول رہے گا۔ اک میچ ایہناں نے دو دو کوڈیاں پوائیاں وا کمپاؤنڈر کولوں۔ پر نہیں پاؤن، کمپاؤنڈر دوجے نوں دے دیو وارننگ۔ جی ٹھیک ہے، وارننگ دو، دوسرا کمپاؤنڈر بھیجنا نا۔ کوڈی، پچھے جا پتر۔ ہیلو چھوٹے، او توں کبڈی نہیں جانا، ایہنوں موڑ پچھے۔ کیوں؟ اچھا، اوہنے دوسرے نے پائی آ، پائی آ۔ چل ہن ٹھیک آ فیر۔ چل وی۔ لو جی، دوسری کبڈی ممنوع آ جی۔ ٹھیک ہو گیا، وارننگ دتی گئی آ۔ بھانے۔ عمر، چل۔ اے استاد کھالے دیاں وسلاں۔ حاجی نوں فون کر دے، حاجی نوں فون کر۔ نکر فال۔ باز دی اکھاں نہیں سیدھی۔ ایہہ تے مجھ ویکھ کے دس دیندے نیں کدوں سونا اے۔ تے تسیں کدے اگے کچھا پھڑدے او۔ اے لے، واہ جی واہ۔ تاں کھورے، ایہہ بندہ صوفی سخاوت دا کوئی لگدا تے نہیں اے۔ سیم اوداں ای گٹ پھڑدا اے پٹھا جیہا کر کے۔ واہ جاپھیا۔ تے کبڈر، پوری کوشش، اک اک پوائنٹ۔ اے بس بئی بس، اوہنے کہیا توں تگڑا بھائی، میں من لیا۔ چلدا ہویا میچ۔ او جپھا کرو، جپھا۔ اور ساڈا سوہنا ویرا اے ڈی۔ اوہی لے، بھکھ بڑی لگی۔ اے ڈی قصائی۔ ناصر، جپھا۔ چار، اے جاپھی، اوہنے وی گٹ پھڑیا جی۔ تے چھڈ میری بینی نہ۔ ہاں، استاد دے کہن تے اوہنے قینچی وی مار لئی۔ چار جاپھی، اے، اے، غلط، غلط۔ نہ پتر۔ نا، نا، او بس، بس۔ او دھیان نال۔ او تیری، او پتر، او کرنٹ والی تار اک لاہ کے رکھیا کرو، صرف کوڈی نوں کوڈی رہن دیو۔ پوائنٹ تک کوڈی کھیلی دی آ بس، کوئی ضد بازی نہیں آ۔ آ جاپھیا۔ اوئے ہوئے ہوئے۔ اے لو جی، پوائنٹ ہویا استاد فوجی دا۔ شاباش جی جنیا۔ 18، 18.5 تے 17۔ بالکل میچ پھسیا ہویا جی۔ 18.5 تے 17۔ چار جاپھی۔ استاد کھالا، کھالا اپنے ویلے دا تگڑا کھلاڑی اور پوائنٹ ہویا جی 18 تے 18.5۔ شاہ دولا جنوں دے مولا، جتن جتن ہر کوئی کھیڈے تے ہارن کھیڈ فقیرا ہو۔ جتن دا مل کوڈی پیندا میاں عرفان، ہارن دا مل ہیرا ہو۔ ہائے، ہائے، ہائے۔ کھالے، پچھے جا کے کوچنگ کرائی دی، اوتھے جاپھیاں دے پچھے جا، اوتھے جا کے دس ایہناں نوں ذرا۔ چار جاپھی، لیکن منڈے نے کوڈیاں بہت سوہنیاں پائیاں جی۔ نو، نو، نو۔ 30 سیکنڈ۔ کوڈی ٹک ٹک چلدی ہوئی گھڑی۔ 30 سیکنڈ دا سماں، پوائنٹ 208۔ جانو، دھیان نال، دھیان نال۔ اک اک پوائنٹ تے دوویں ٹیماں، دوویں ٹیماں کپڑے لاہو جی، 202 تے مقامی ٹیم مانا جی اپنی ٹیم دے کپڑے لاہ کے لیاؤ کنڈے تے۔ برائے مہربانی لالو، کپڑے لاہ۔ واہ جاپھیا، بالکل لین دے اپر دوویں۔ اور تے ہائے ہائے، باہرلیاں دا زور زیادہ۔ او تیری، واہ جاپھیا، تاڑی لا دے کھوریا۔ او کھوریا، لا دے تاڑی، منڈے نے جپھا بڑا ماریا ای۔ واہ، آ جا پتر جاپھی، جاپھی آ جا سوہنے، آ جا، آ جا، بھج گیا، بھج گیا۔ 100 روپیہ جی۔ جپھا، جپھا۔ بڑا ہی میچ پھسیا ہویا جی۔ بہت خوب جی، 100 روپیہ، بہت ودھیا۔ اے اللہ، بس، بس، بس۔ ختم جی۔ او آ جی واہ۔ پوائنٹ 19.5 تے 21۔ میرے خیال 208 نے جت لیا میچ۔ 208 نے میچ ون کر لیا جی۔ فائنل چ پہنچ گئی خاور what the team. Match بڑا تگڑا ہویا، دوویں ٹیماں آؤ جی گراؤنڈ دے وچ۔ تے مبارک ہووے جی بٹ بہادر دی ٹیم نوں، 208 والیاں ساریاں نوں، خاص کر کھورے نوں، اوہناں دے پرانے استاد جیہڑے بیٹھے نیں، چودھری صاحب ہوراں نوں، کہ جی اوہناں دی ٹیم نے فائنل کھیلنا ہن انشاءاللہ۔ استاد راجو، ٹیم تیری بڑا کھیلی آ، کوئی شک نہیں آ، لیکن جت ہار، ایہہ کوئی جت ہار نہیں، اک پوائنٹ دی۔ دوویں ٹیماں آؤ جی گراؤنڈ۔ 202 چھادا گروپ اور مقامی ٹیم میاں عرفان، اس میلے دے اونر پگ بنھ چودھری مہر صاحب دی ٹیم۔ ہاں جی، رزاق پیسے لے کے آیا؟ میں کہیا شاید دکھاؤن آیا وی آ کٹ میں پائی آ، جیہدے وچ پیسے وی دینے آ۔ رزاق نے کل بہت سوہنیاں کوڈیاں پائیاں جی، اور اج ایہنوں اک کٹ دتی گئی آ۔ دوسریاں ٹیماں، چھادے کتھے ٹیم؟ میاں عرفان، اپنی ذاتی جیب چوں پیسے لاؤن والا جوان، جیہنے 5-5 ہزار روپے دا اعلان کیتا ہے، بے حد مشکور و ممنون ہاں۔ کیمرے واسطے وی انعام، ساؤنڈ والیاں واسطے وی، اور خاص کر میرے واسطے تے ریفریاں واسطے وی سپیشل انعام نیں۔ بہت شکر گزار ہاں جناب میاں عرفان صاحب دے۔ اور ساڈے اج دے مہمان سی چودھری احسان اور چودھری بلال گجر، جیہڑے انشاءاللہ فائنل تے تشریف لے کے آؤن گے۔ لیاؤ جی، لیاؤ، ٹیم لیاؤ، برائے مہربانی کمیٹی والیو، تسی لیٹ نہ ہویو۔ خوبصورت کٹ مانے نے بنائی ہوئی، پیسے سارے میاں عرفان دے۔ مہر جی، بہت شکریہ، میچ بڑے چنگے کرائے آ چھوٹے بچیاں دے، اور یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ انشاءاللہ العظیم ایہناں دے وچوں پاکستان دے نامور کھلاڑی پیدا ہون گے۔ آہستہ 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 اگر گراؤنڈ آباد ہو گیا تے انشاءاللہ العظیم بہت سارے پلیئر ایتھوں پیدا ہو کے اگے محکمیاں دے وچ اپنے ملک دا نام روشن کرن گے۔ برائے مہربانی ٹیم لے کے آؤ جی، کمیٹی والے۔ مانے لے کے آ، مانے۔ آ جا پتر، آ جا۔ بچواں بچہ ہے۔ اوہ کچھا کتھے چھڈ آیا یار؟ میں آ جا رہے ایہناں دے۔ کہ نعرہ اللہ اکبر دا دسدا اے، جد کوڈی دے میدان وچ آؤن گبھرو۔ نعرہ علی دا حیدری جوش مارے، جسے چھنڈن تے کوڈیاں پاؤن گبھرو۔ ایہہ ماواں دے ہتھوں پیڑے کھان والے، مجھاں بوریاں تے کالیاں چون گبھرو۔ الوکار کبڈی دا کھیڈ کھیڈن، اس دیش دا مان ودھاؤن گبھرو، پاکستان دا مان ودھاؤن گبھرو۔ سامنے ہو یار، ایتھے۔ کہ دم درود دعا دے پیسے، کہ دم درود دعا دے پیسے، رب دی سمت ثنا دے پیسے تے ملاں دی تنخواہ دے پیسے۔ راتیں توڑ مسیت دا تالا، لے گئے چور خدا دے پیسے۔ تے کہ دکھ درد انا دے پیسے، ڈاکٹر لوے صلاح دے پیسے، جیوندی ازوا دے پیسے۔ راتیں توڑ مسیت دا تالا، لے گئے چور خدا دے پیسے، لے گئے چور خدا دے پیسے۔ تے پولیس والے کی کہندے نیں؟ سائیڈ تے لا ہن گڈی چاچا، آنے نہ ہن کڈھیں چاچا۔ سائیڈ تے لا ہن گڈی چاچا، آنے نہ ہن کڈھیں چاچا۔ بھاویں کاغذ پورے آ تیرے، لے کے رہنے آ چاہ دے پیسے۔ راتیں توڑ مسیت دا تالا، لے گئے چور خدا دے پیسے۔ کہ نشے تے قانون تے قاعدے دساں، کہ نشے تے قانون تے قاعدے دساں، حقے دے تینوں فائدے دساں۔ ایہہ بڈھی عمر چ لینیاں چساں، ایہہ گڑ گڑ سن کے میں وی ہساں۔ نقصان تے ایہدا زیرو کہندے، نشیاں دا ایہنوں ہیرو کہندے۔ پیار ودھاؤندا پاؤندا لاگے، اک حقہ تے 12 بابے۔ میدان دے وچ اکلا ای دھکھدا، پانی دے نال دھواں تھکدا۔ مہنگائی دور دے سودے سستے، وچ وچ مائیاں لاؤندیاں چسکے۔ پی حقہ تے چوپ لے گنے، اک رسے نال مہینہ بنھے۔ نہ چلم تے نیچے نوں تالے ہوندے آ، نہ بل وی ایہدے نال کالے ہوندے آ۔ چنگے تماکو دی جیہڑی پہچان ہوندی، حقہ تے کہندے زمینداراں دی جان ہوندی اے۔ ایہہ سرعام رہندا لکدا وی کوئی نہیں، ایہہ پیندے رہو تے رکدا وی کوئی نہیں۔ لایا فیر رانے زیب حساب، سگرٹاں نالوں تے حقہ ای نواب۔ ایہہ پنڈاں دی زندگی دا اپنا ای سواد۔ تاڑیاں مار دیو زوردار میرے ویریو۔ واہ جی واہ، بڑی گل آ۔ کیا بات ہے جی۔ ایہہ نواں نواں ہجے شعر پڑھ رہیا اے، لیکن بولنی چنگی آ، آؤنے ویلے چنگا آ۔ مانے پتر، ٹیم لے کے آ، ٹیم۔ پڑ بجھیا اے، خراب نہ ہووے۔ 202 چھاتا، جونیئر لالو، ٹائم جلدی کر کے آ جا وچ گراؤنڈ دے، نہیں تے ٹیم اسیں کر دینی اے تیری ڈسمس۔ ہے سی تے کتے پاسے لاؤندے۔ بھولا جی، لاہ رہی اے ٹیم کپڑے کہ نہیں؟ دعا کرن لگے، ٹھیک آ جی۔ ساڈے ویرے نے دس تا ساؤنڈ والے نے کہ ٹیم دعا کرن لگی اے، انشاءاللہ آئی۔ مانا، جیہنے بڑی محنت کیتی، پہلے اپنی ٹیم دی کٹ بنائی، فیر گراؤنڈ بنایا، فیر پلیئر اکٹھے کیتے اور اج انشاءاللہ سیمی فائنل کھیلے گا۔ ایہہ وی بہت تگڑا سیمی فائنل ہونا۔ دوویں ٹیماں علاقے دیاں تگڑیاں ٹیماں اے، 202 اور 241 گاف بیگ گڑھا۔ روفی آیا، بسم اللہ، بسم اللہ۔ روفی، جی آیاں نوں ست بسم اللہ۔ کھورے آیا ای روفی تیرا یار۔ دعا منگ رہی جی اوہ وی ٹیم، استاد باغ علی عرف باگو، اپنے ویلے دا بے تاج کھلاڑی، بے تاج بادشاہ، ایسے گراؤنڈاں دی زینت، ساڈے گراؤنڈ دی زینت بنے گا جی اپنی ٹیم دے نال، استاد باغ علی عرف باگو۔ اور بے حد مشکور و ممنون جناب میاں عرفان صاحب دے کہ جنہاں نے وڈے وڈے انعامات دتے اور سارا خرچہ اپنی جیب چوں کر کے خوبصورت میچ نوں اپنے اختتام دی طرف جا رہیا۔ اسیں اوہناں دے بے حد مشکور و ممنون ہاں کہ پیسے ہر بندے دی جیب چ ہوندے آ، لیکن خرچنے کوئی کوئی جاندا۔ سب توں اگے جی مانا اپنی ٹیم نوں لے کے آ رہیا اور اوہدے نال دو تن منڈے خاور بٹ they اپنے کلب دے۔ اک واری میں ریکویسٹ کراں گا کہ جتھوں جتھوں دی ٹیم لنگھے، تاڑیاں مار دیو جی۔ مانا تجربہ کار کھلاڑی اپنی ٹیم دی سرپرستی کردا ہویا گراؤنڈ دی طرف آہستہ آہستہ آ رہیا جی۔ بہترین کٹ اور بسم اللہ جی، اللہ توبہ کر کے۔ ہے گھوگے والیو، تہانوں کی ہو گیا اے فوجیاں ساریاں نوں؟ آؤ دیو، دیو، پیسیاں دی بڑی لوڑ اے، دیو۔ ہیں؟ پیسے لے نہ جان، ایہناں دا خیال کرو۔ شابا مانا جی۔ واہ جی واہ۔ اک واری بھرپور تاڑیاں لا دیو بھرپور ٹیم واسطے۔ ایہہ طریقہ کار اے ٹیم دا آؤن دا۔ پتہ لگے کیہنے کیہنے چوریاں کھادیاں۔ تے کیہڑا کیہڑا ویہلا ساڈے طرح رہیا اے۔ سب توں اگے مانا اور اوپن کھلاڑی، اوہناں دے نال نال دوسری ٹیم۔ آؤ جی، 202 چھاتا کبڈی کلب۔ واہ جی واہ، مقامی ٹیم، ایہناں نے کل بڑا اچھا میچ کھیلیا اور اج سیمی فائنل دا میچ، انشاءاللہ العظیم اس توں بعد فائنل ہوئے گا۔ خاور بٹ نوں ڈھیر ساریاں مبارکاں، جیہدی ٹیم فائنل چ پہنچ گئی اے۔ کمیٹی والیاں نے 2 منٹ the time دتا۔ لالو آ گئی، 2 منٹ جی آ گئی، 2 منٹ وی نہیں لگے۔ کیا بات اے، ڈرا چھڈے آ پلیئر۔ واہ سمندری کمیٹی، من گئے آں جی کمیٹی والیاں نوں۔ آیو ماڑے اللہ، میں سمجھی گیا، بہت چنگا کم کرنے آں۔ ہاں، اتفاق کبڈی کمیٹی سمندری، جیہدے جی، شکر اے میرے کول کوئی چٹ آئی، میں کل دا چٹ دا انتظار کر رہیا سی۔ سب توں اتے ناں لکھیا جی ماسٹر باغ علی دا، محمد زہیب، عاشق علی اور میاں عرفان، نعمان، افضل، حاجی رفیع۔ جی ٹھیک ہو گیا۔ لالو اپنی ٹیم نوں لے کے کنڈے تے جا بئی، جے کوئی نواں منڈا پایا تے۔ نواں کوئی نہیں۔ ٹھیک اے جی، ماسٹر باغ علی صاحب ویلکم، اور سوہنا ویرا مہر عرفان، میاں عرفان، محمد زہیب، نعمان، افضل، حاجی رفیع اللہ اور عاشق علی، ایہہ میرے ویرے نیں، ایہہ جنہاں نے چٹ میرے تک پہنچائی، لیکن مینوں ہجے تک صرف عرفان ویرے نے حوصلہ افزائی کیتی آ اور میرے تک اوہناں دا پیار محبتاں پہنچیاں۔ بہت شکریہ۔ کوئی نواں بندہ ہے تے اوہدا کر لو، جیہڑے پہل کھیل گئے اوہناں دا ٹھیک آ۔ ساڈے ایہہ میچ جیہڑے ہو رہے نیں، اتفاق کمیٹی سمندری، جیہدے اونر جناب چوہدری یاسر جٹ، سجاد گجر، تارا گجر اور اوہناں دے نال عتیق شاہد گجر، نفیس گجر، بڑے نامور کھلاڑی۔ اور بڑی خوشی دی گل آ کہ جوان بڑی محنت کر رہے نیں اور کبڈی نوں ہور اچائیاں تک لے کے جا رہے نیں۔ اور اک میں کیمرے دے نال، عرفان ذرا دیکھیں، میاں عثمان دے اپنے، کیا بات ہے تیرے چسکیاں دی۔ میں اک ریکویسٹ کراں گا پوری دنیا دے سامنے، میرے نال ساتھ دیو۔ اگر میری گل چنگی ہوئی تاں سارے اک واری تاڑیاں لا دیو۔ اج کل اک ساڈے انٹرنیشنل کھلاڑی عبیداللہ راجپوت تے اوکھا وقت آیا ہویا اے۔ فیڈریشن نے، ساڈی جیہڑی کبڈی فیڈریشن آ، اوہناں نے اوہدے تے بین کرن دا اعلان کیتا اے۔ اگر عوام چاہندی اے کہ اوہ بین نہ ہووے تے اک واری تاڑیاں مار کے دس دیو کمیٹی نوں کہ اوہ بین نہیں ہونا چاہیدا تے تاڑی وجدی رہنی چاہیدی آ۔ جیہڑا جیہڑا عبیداللہ راجپوت نال پیار کردا اے، اک واری کیمرہ گھما کے دس دے کہ جناب اسیں ریکویسٹ کر سکدے آں، اسیں کیونکہ اک ادارے دے کھلاڑی آں، انٹرنیشنل پلیئر آں، اسیں عوام دے اگے ایہہ اپیل کر رہے آں کہ ساڈی کمیٹی جیہڑی اے، ساڈی اپنا فیڈریشن، اوہ عبیداللہ راجپوت نوں اک وارننگ دیوے، دسے کہ پتر ایہہ کم چنگا نہیں، دوبارہ نہیں کرنا۔ انشاءاللہ 100% امید ہے کہ دوبارہ نہیں کرے گا۔ اور ایہہ ساڈی آواز ایہہ کیمرے دے راہیں ساڈی پہنچ جاوے فیڈریشن تک، کبڈی فیڈریشن، کہ اس بندے دے اتے بین نہ کیتا جاوے، صرف اوہنوں اک وارننگ دتی جائے۔ بہت شکریہ جی کمیٹی دا اور ساڈے رانا سرور صاحب اور جناب شافع صاحب، کہ اوہناں نے ہمیشہ کبڈی نوں پروموٹ کیتا ہے اور بڑے بڑے ٹورنامنٹ کرائے نیں، لیکن اس مدعے دے اتے وی، کیونکہ پورا کبڈی سوگ آ اس بندے دی وجہ توں۔ میداناں دے وچ جیہڑا نا پریشان آ لوک کہ پتہ نہیں عبیداللہ راجپوت نال کی ہونا ہے۔ اور اسے لئی اسیں ایہہ ریکویسٹ کردے آں جناب رانا سرور صاحب اگے کہ برائے مہربانی اک واری وڈے دل دا مظاہرہ کردے ہویاں اوہدے تے بین ختم کر کے اعلان کرو کہ ٹھیک آ جی، پوری عوام کہندی ہے۔ کیونکہ میں اج ریاض میانے صاحب دا وی بیان دیکھ رہیا سی، اپنے ٹیم کپتان مانے دا بیان دیکھ رہیا سی، جنے وی کھلاڑی ہے نیں، مچھو، کلیم اللہ جٹ، سب دنیا ایہہ چاہندی ہے کہ اوہدے تے بین نہ ہووے۔ برائے مہربانی کوڈی شروع کراؤ جی یاسر۔ اج دوسرا سیمی فائنل۔ 241 غافبے گڑھا، اک کمیٹی دی ٹیم اور دوسری سائیڈ تے 202 چھاتا جونیئر۔ کیا بات اے یاسر، بڑا ہی اچھا منڈا اے چھاتا جونیئر وی۔ تابعدار پتر آ اور لالو کرا رہیا جی کوچنگ۔ پہلی کبڈی 202 دی طرفوں، کمیٹی دے چار جاپھی۔ میاں عرفان، اے واہ جاپھیا، ودھ کے منڈے نے کنڈ چ ہتھ ماریا تے دسیا کہ میں ہیگا۔ اے ڈاجا اور 1.5 لالو دی ٹیم دا۔ چھانی جی، کیا بات اے، کلیم اللہ ورگا سپیڈ سٹار کھلاڑی اور بہترین پلیئر آ۔ کل اس بندے نے ٹیم جتاؤن دے وچ کوئی شک نہیں چھڈی، بڑیاں تگڑیاں کوڈیاں پائیاں۔ اور اج واہ واہ لالو، چھاتا جونیئر۔ پچھے کر لیو جی، اپنے موٹر سائیکل پچھے کر لیو۔ رامش، واہ رامش، تگڑا جپھا لایا جی رامش نے اس منڈے نوں، جیہڑا پچھلے سیزن دا تگڑا کبڈر سی۔ علی پا رہیا جی کبڈی 202 دی طرفوں، منڈے نے وچوں پکڑن دی کوشش کیتی علی۔ کمیٹی تے 202 لالو، واہ جی واہ۔ آیا جی تکڑ تاوی جا ساڈا کبڈر، 208 کھاور what the team دا قمر، ناں تے بڑا سوہنا اے پر ہے سورج ورگا۔ اے لو جی، رامش، واہ رامش، کیا بات اے۔ دوسرا، اوئے ہوئے ہوئے یار، جے کوڈی دیکھنا تاں تاڑی مار دیو، پوائنٹ جیہڑا وی لوے۔ اے واہ رامش۔ انج ای کلوندر سنگھ مینوں نچاؤندا رہیا سی، پر میں اوہنوں جپھا لا کے چھڈیا سی۔ ہن رامش، 30 سیکنڈ، چودھری یاسر دی وسل، پوائنٹ ہویا رامش دا۔ لا دیو تاڑی اک واری۔ واہ جی واہ، کیا بات اے جی۔ چھوٹا چھانی، چھانی جونیئر۔ آ جا پتر اوئے، اوئے جاپھی ادھر آئیں۔ ہاں، جاپھی آئیں ادھر۔ اے 100 روپیہ۔ ادھر آئیں جا رامش۔ چھوٹا چھانی جی۔ اے تینوں بلا لیا۔ بالکل چھوٹا چھانی، چھوٹا چھانی، کم وڈیاں والے جی۔ پوائنٹ ایہہ وی لالو دا۔ ہجے تک زیرو نہیں ٹٹی۔ 241 غافبے گڑھا۔ پچھو جی۔ رحمان مانی جی، مانی جونیئر، خاور بٹ the چھندا شاگرد، مانی جونیئر۔ پتر پچھے جا، باہر ہو، نکیا باہر ہو، پتر باہر ہو۔ ہاں، او تیری لالو، ایہہ منڈے تیرے کرن کی ڈئے اوئے؟ پٹھیاں سدھیاں، واہ جی واہ۔ مانی تگڑا کھلاڑی اے، پچھلے جنے ٹورنامنٹ اوہناں the best کھلاڑی اے۔ اور اج کوڈی پاؤن واسطے علی، 202۔ پچھے ماسٹر باغ علی صاحب اپنے جاپھیاں نوں ہدایت کر رہے ہوئے۔ لیکن پوائنٹ علی دا۔ واہ جی واہ، ناں ہی بہت اچھا اے۔ تے فیر کبڈر خاور بٹ، 208۔ چار جاپھی اور بجھا ہویا میلہ میاں عرفان۔ اے لو جی، بہہ کے قینچی، پوائنٹ ہویا جی 241 غافبے گڑھا۔ میاں عرفان دی ٹیم دا، نعمان دی ٹیم دا، افضل صاحب دی ٹیم دا، حاجی رفیع اللہ صاحب دا، ماسٹر باغ علی دا جی۔ چھوٹا چھانی، چھوٹے چھانی دا گٹ پھڑیا نے، چھڈایا، لک گردن تے، واہ، واہ جاپھیا۔ عاصم راجہ، عاصم راجہ جونیئر، سینئر عاصم راجہ لوپوکی دا، خاور بٹ the ایہہ وی شاگرد۔ اور عاصم راجہ، واہ راجہ۔ ہاں، آکڑ گیا، اوہنے کہیا نا۔ نیف دی وسل، پوائنٹ ہویا جی خاور بٹ they شاگرد دا۔ مانی، چھندا شاگرد خاور بٹ the. بڑیاں محنتاں اور بڑی نگاہ اس بندے دی علاقے دی اس تے کہ انشاءاللہ العظیم آؤن والے ویلیاں چ، ٹھیک ہو گیا جی، واہ، سوکھا کم۔ پوائنٹ بالکل ٹھیک۔ کلیم اللہ، سپیڈ سٹار کھلاڑی، اگر کسے دی جیب اجازت دے۔ ہاں۔ علی، کبڈی پاؤن واسطے علی جی۔ علی کوڑا، واہ جی واہ، علی، جیہدا ناں ہی علی اے تے فیر پراں ہٹ جا، پراں ہٹ جا منڈا۔ لتاں بڑیاں سوہنیاں بچائیاں۔ اور علی کوڑا، تے او نا، دھکا ماریا، پوائنٹ کبڈر دا جی، علی گھوڑے دا۔ 208 خاور بٹ the شاگرد، 241 کاسبے کڑا ٹیم the open نمائندگی کردا ہویا۔ بچیو جی، بچیو، بچیو۔ واہ واہ رامش، کیا بات ہے، تیری قسم رب دی، لگ تیری بڑی ہے، پر کوئی بات نہیں، اوہدے چ پاور ہی زیادہ ہے۔ IMT 540 tractor آ جوان دے، چھاتی دے وچ دو تناں گھوڑیاں جنا زور آ۔ چھوٹا چھانی جی، 202، چھاتا جونیئر، زاہد ماڑو، علی پٹھے والا، ایہہ اوہناں دی ٹیم، چھانی جونیئر۔ اے واہ جاپھیا، عاصم راجہ، بالکل بتیاں لین تے جا کے چکے جام کرن والی گل کیتی ہوئی ہے جی۔ خاور، اوئے، ایہہ غلط کم نہ کریں عاصم راجہ۔ ہاں، واہ جی واہ پتر، صرف جپھا لان نال کر دیندی ہے۔ بہت خوبصورت جپھا لایا جی عاصم راجے نے۔ آ جا پتر عاصم راجہ، AD دی طرفوں 100 روپیہ۔ عاصم، عاصم راجہ۔ عاصم آئیں، عاصم، اک واری آئیں، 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 آئیں۔ واہ مانی، تینوں کیہنے ڈکنا؟ اوہ پھڑ سو، ایہہ پرے پھڑ سو، ایدھر میرے کول آئیں فیر۔ ایہہ آہ پھڑ، کوئی لاؤ نا۔ گھوڑا آیا جی، علی گھوڑا، ایدھر وی 100۔ AD دی طرفوں 100۔ واہ واہ علی گھوڑا، واہ واہ گھوڑا واہ۔ سوہنے گھوڑے تے سوہنے سوار۔ ہے لالو، لالو دی چھاتی چوڑی ہے کہ ٹیم سوہنی پئی کھیلدی ہے ماشاءاللہ۔ لیکن خاور بٹ the Shinda شاگرد چڑھ چڑھ پاؤندا ہویا کوڈیاں اگیوں۔ جاپھی بڑے تگڑے آ پتر، پچھے دا تیرے تے بعد۔ او ہائے چھوٹی دنیا، چھوٹی دنیا بڑے کام۔ پتر، ایس سال کھا رو رو پی، اگلے سال جپھے لائے گا۔ بالو راجہ شہزاد جی، نواں منڈا شہزاد۔ اے اللہ، عاصم راجے دے ڈھکے چڑھ گیا۔ ایہہ کتھے بانہہ پھسا لئی آ ویہڑے دے وچ۔ اوئے، عاصم راجہ پتر جپھا لاؤنا ہے۔ ہاں، بس ایہہ ہی چنگے پلیئر۔ یار، تاڑیاں لاوے اک واری عاصم راجے دے ناں دیاں۔ کیا بات ہے، خوبصورت انداز آ۔ پتر غلط کم نہیں کرنا۔ ہے بالو، بالو راجہ جی، کوچ 202۔ ہاں جی، ٹھیک ہے، پچھے ہو جاؤ بھائی، پچھے ہو جاؤ، مہربانی۔ یار، تسی کہہ لو مولوی صاحب، تہاڈی گل من لینی، بڑے پڑھی لکھی قوم آئے۔ تھوڑا پچھے ہو جاؤ جی، پچھے ہو جاؤ۔ اے مانی، مانی سپیڈ سٹار کھلاڑی جی، جنہوں مانی دی ٹیم گیم چنگی لگدی آ، تاڑیاں لا لو مانی دے ناں دیاں۔ واہ مانی پتر، کیا بات ہے، کل وی بڑیاں تگڑیاں۔ اوئے ڈاج، اوہنے کہیا گھوڑے نے اپنیاں ڈاجاں ڈوجاں سنبھال کے رکھ عاصم راجہ۔ اور پوائنٹ ہویا جی علی گھوڑے دا۔ چل وی چل یاسر چل۔ رنگ مشکی، کھراں دی نہ کھنگ تے نہ خشکی۔ ایہہ اوہ رنگ آ لیلاں والا، مشکی رنگ، مشکی رنگ دا گھوڑا۔ اے رامش، سپ نوں سپ لڑے تے وس کینوں چڑھے۔ اکو جیہا رنگ، اکو جیہا کلر، بلیک اینڈ وائٹ۔ اور پوائنٹ ہویا جی کوڈی پاؤن واسطے چھانی جونیئر۔ یار، اگر میچ چنگا ہے تے اک واری تاڑی لا کے دس دیو میاں عرفان نوں کہ میچ تے بہت ودھیا کرایا۔ اوہنوں قسم لگے جیہڑا ہن تاڑی نہ مارے۔ ایڈے ایڈے تگڑے میچ۔ ہاں، دو تن۔ اوہ تسی وی پے جاؤ جیہڑے ہیگے آ۔ ہاں، پوائنٹ ہویا جی۔ Half time. سائیڈاں چینج کرو۔ راجہ جی، سائیڈاں چینج کراؤ۔ بالو صاحب، سوری۔ پوائنٹ میں تہانوں آپ ہی دس دینے آ۔ ایہہ اک پاسے آ کہ 10 تے اوئے ہو، 10 تے 10.5، ادھے پوائنٹ دا فرق آ۔ تاڑیاں لا کے یار، ہر میچ ہی۔ 11، 11، 11 وا۔ اوئے، ویکھیا فیر؟ 10 تے 11.5۔ اوئے۔ 10 اور 11، ادھے پوائنٹ the فرق سا جی۔ ہاں، 10 تے 11۔ ادھے پوائنٹ دا فرق۔ لے، ہن فرق پینا ای، ماشا آیا نا وچ، پا تی نحوست، آیا وچ، رکھ تا پیر کرماں والا۔ اے ماشا ساڈا پاکستان آرمی دا سپر سٹار جاپھی آ اور ساڈے گراؤنڈ دی زینت، فوجی ماشے نوں ویلکم، جی آیاں نوں۔ چلو جی، کبڈی کیہدی ہے پہلی؟ مانی۔ آیا مانی۔ یار، تاڑی تے لا دیو، کی گل اینی سردی آ؟ تاڑی لا دیو منڈے واسطے۔ بڑیاں چنگیاں کبڈیاں کل دیاں پا رہیا اے تے تگڑیاں کبڈیاں پا رہیا۔ مانی خاور بٹ the چھندا شاگرد، انشاءاللہ تسیں آؤندے سال نوں ایہنوں جہازاں تے بیٹھا ویکھنا اے۔ کینیڈا، انگلینڈ دے اس بندے نے ٹور لاؤنے آ، جداں دی ایہدی گیم آ۔ ہاں، او ٹوٹی دنیا۔ واہ جی واہ، کھلاڑی وی آ، عقل وی آ اور سپیڈ وی آ۔ 12 تے 10.5۔ واہ مانی واہ، شاباش مانی۔ مانی، تینوں میں ای اینڈ تے پیسے دینے آ انشاءاللہ۔ قاسم راجہ، دکھا کمال، اے تیری، لیکن اگلے دا گھر آ گیا۔ واہ جی واہ، قاسم راجہ علی نوں تھکا چھڈیا ای، تگڑا جپھا لاؤن دی کوشش کیتی، لیکن بھالو اوہنوں دس رہیا کہ ایداں کٹ کرنی سی۔ تے ماشے، تیری سپورٹ کنہاں نوں آ؟ کمیٹی نوں؟ دو پاسے؟ اچھا، دو، بس، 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 بس۔ انچی نہ مار دئیں۔ نی فوجی دی وسل، پوائنٹ ہویا جی۔ آیا جی شانی جونیئر۔ کیا بات اے، کھلاڑی وی اچھا، منڈے دا انداز وی اچھا اور قدم وی سوہنے آ۔ اللہ پاک اس منڈے نوں صحت تندرستی دے، سٹ چوٹ توں بچائے، آؤن والے ویلیاں دے وچ اپنے ملک دا، اپنے پنڈ دا نام روشن کرے۔ اور لگا جی عاصم راجہ، ایہنے قسم کھادی اے کہ میں نہیں او بھجن دینا۔ بس، بس، بس یار، موٹر سائیکل والیو، پلیز تھوڑا جیہا پچھے کر لو، کوئی نقصان نہ ہو جائے کسے کھلاڑی دا۔ ایہہ کھلاڑی بڑے ای مشکل آ۔ ہاں، مینوں پتہ لگ گیا سی، ماشے آ گیا، تیری کوچنگ چل گئی اے، چل گئی کوچنگ تیری۔ مانی جی، تگڑا کھلاڑی، ساڈے اس گراؤنڈ the hero مانی۔ ہاں، واہ جی واہ۔ ٹھیک اے۔ واہ مانی واہ، کیا بات اے، قسم رب دی بس زبردست۔ ہاں۔ چلو جی چلو، علی، علی چل پتر چل۔ علی گھوڑا، واہ گھوڑا واہ۔ سوہنا گھوڑا جی، ناں اے علی۔ قد منڈے دا سوہنا، لتاں سوہنیاں۔ ہے عاصم راجے نے، اللہ، اللہ، ہجے، واہ، واہ گھوڑا، حق بندا، حق بندا تیرا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چھوٹے چھوٹے کھلاڑی، لیکن حوصلے بڑے۔ او لگا ای فیر اوہی۔ واہ، اک تے کچھا اوداں دا، اک رنگ اوداں دا، لین دے اتے چلدا ہویا مقابلہ۔ ایہہ میس دی وسل دسے گی۔ میاں عرفان، ساڈے گراؤنڈ دی زینت، ماسٹر باغ علی، اوہناں دے نال محمد زہیب اور نعمان۔ جپھا ہو گیا جی۔ تاڑی لا دیو، تاڑی لا دیو جپھے دے ناں دی۔ واہ جی واہ، رامش۔ ناں وی خوبصورت، جپھا وی خوبصورت جی۔ 13، 13.5 تے 15۔ شانی جونیئر، شانی جونیئر، 202، چھادا جونیئر گروپ۔ واہ جاپھیا، جاپھی نے کمال دا جپھا لایا اے، جے اگر جپھا لاؤندا اے تے۔ ایہہ دیکھیں تسیں کد فاؤل کر رہیا اے۔ ہاں، فاؤل کر رہیا، فاؤل کر رہیا اے۔ ایہناں نال نال دسیا وی کرے فاؤل آ۔ ٹریا مانی، مانی دے سر دی قیمت آ 100 روپیہ۔ رامش پھڑ لوے، جیہڑا وی جپھا لائے مانی نوں، میری طرفوں 100، عرفان دی طرفوں وی اور اے ڈی دی طرفوں وی 300-400 روپے دا جپھا جیہڑا مانی نوں پھڑے، جیہڑا وی جپھا لائے مانی نوں۔ پراں کر دتیاں پٹھیاں سدھیاں۔ آیا، آیا ببر شیر آیا۔ واہ جی واہ، کیا بات اے۔ ایہو جیہے پتر ماواں کتے صدیاں چ جمدیاں اے۔ آؤن والے ویلیاں دا بہت تگڑا کھلاڑی اے مانی۔ اپنے دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو کہ انشاءاللہ لوکاں نے انٹرویو لین لئی، تصویراں کھچواؤن لئی ترسنا اس مانی توں۔ گھوڑا، علی گھوڑا، ہن منڈا جڑیا ای تے چنگا جڑیا ای۔ بالکل۔ عاصم ای آ؟ نہیں، نہیں، عاصم تے نہیں آ۔ عاصم راجہ ای آ؟ عاصم ای آ؟ نہیں، نہیں، ہور آ۔ ہاں، منڈا ای ہور آ، ایہدی لگنی بڑی اے۔ کیا بات اے جی پتر، قسم رب دی، آہی سٹائل سی میرا وی جپھے دا۔ لتاں توں اتاں تے آپاں وی نہیں کدی گئے۔ واہ جی واہ۔ فیر مشکی کھورے دی طرح دسر کبڈی لگ، ٹچ، ٹچ، پراں جا، پراں جا۔ منڈا جھوٹھ نہیں بولدا اے، رنگ ای کالا اے، ویسے جھوٹھ نہیں بولدا۔ آ لو جی، میاں رزاق، کون اے منڈا ایہہ نواں؟ رزاق پچھے کھڑا، او چڑھ گیا ای۔ ہن ای عاصم راجہ، عاصم راجہ، ہاں، عاصم راجہ غلط کم نہیں کرنا، صرف جپھا، صرف جپھا۔ ہاں، رزاق نہیں آ تکڑا، رزاق دی فوٹو کاپی آ۔ شاباش عاصم راجہ، راجے دے ناں دیاں وی تاڑیاں مار دیو یار۔ بھالو، کیا بات ہے، منڈا کمال دا جاپھی ہے تیرا۔ خاور بٹ the چھندا شاگرد۔ فیر مانی جی، مانی خاور بٹ 208 والے دا، جیہڑا بڑا مان کردا اس منڈے دے اتے۔ تے منڈا نان سٹاپ کبڈیاں پاؤندا ہے۔ اور ہاں، کوئی بات نہیں، دو تے ہاں، بس، بس مانی، آ جا، آ جا، اوئے آ جا، بس کم ہو گیا۔ گل تے پوائنٹ دی سی نا، کوئی بات نہیں، چسکا وی لین دیا کر کدی کدی۔ دو تن لگ گئے سی، میں ویکھ لئے سی۔ آ پتر مانی، مانی ادھر آ، آیا، آیا قصہ کوئی آیا، سنیارا جیہنے سوچیا اے تے مانی نے بڑیاں کبڈیاں پاؤنیاں، میں تینوں بعد چ دینا، دینا تینوں انعام ضرور آ۔ ایہہ لو جی، ادھروں وی، توں وی دے دے 100، ایہنوں کی گل، مانی نال پرابلم آ؟ شاباش جی۔ واہ علی گھوڑا علی، علی وی سوہنیاں کبڈیاں پا رہیا بئی۔ تے فائنل ہوئے گا ہن، جیہڑی ایہناں دی دو ٹیم جتے گی، 21 تے 14، ہے 14.5۔ واہ، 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 کیا بات ہے۔ صرف تینوں اس لئی پیسے نہیں ملدے کہ تیرا رنگ کالا ہے۔ مانی نوں لوکی اس لئی پیسے دے، چٹا کچھا، رنگ وی چٹا، اتوں سکھاں دی تویتڑی۔ ہائے عاصم راجہ، عاصم راجہ، خاور بٹ the مان تے تران۔ ایہہ چار جاپھی۔ اے آ راجہ، واہ راجہ، کیا بات ہے، کمال دا جاپھی ہے۔ اور زور وی نہیں لاؤندا تے پولے دے جپھا لا لیندا ہے۔ تے ایہہ سٹ لیا تھلے، دیکھیں دوسری لت فاؤل نہ کرے۔ پوائنٹ ہویا جی راجے دا۔ یار راجے نوں پیسے نہیں دینے، تاڑی۔ آ جا راجہ، میں تینوں دیاں 100۔ پترا، ہاں، لے لا۔ آ جا، میں وی تینوں دیاں۔ مانی جی۔ آ جا، آ جا پترو، آ جا۔ میں کہہ رہیا معافی باغ علی نے دے دتے، معافی باغ علی نوں تنخواہ نہیں ملی ایتکی، رولا تے بن گیا۔ واہ جی واہ، ہاں جی۔ او واہ جی واہ، ساڈے سکورر دی طرفوں وی۔ او اگے وی، پتر کیا بات ہے، شاباش۔ ایہہ وی 100، او 500۔ واہ، 500-500 دے نوٹ وی ہے نیں۔ واہ جی واہ، راجہ شاباش، دیکھیا؟ آ میرا 100 موڑدا ہن پاواں۔ نہیں، نہیں۔ شاباش۔ علی گھوڑا جی۔ علی گھوڑا، سوہنیاں کبڈیاں پائیاں علی گھوڑے نے۔ واہ، واہ، جاپھیا، ہٹ جا پراں۔ اے، او تیری۔ یا علی۔ واہ جی واہ، علی گھوڑا۔ منڈے نے خوبصورت جپھا لایا۔ او، لین دے اپر۔ اسے پنڈ دا منڈا ہے۔ اے تاڑی لا دیو گڑے والیو، اک واری تاڑی لا دیو، ذاتی منڈا تہاڈا۔ میاں عرفان کتھے آ؟ کتھے ہو؟ واہ جی واہ، آ جا پتر آ جا۔ ادھر آ، اکو پوائنٹ لیا تے چنگا لیا۔ سنی ادھر آ، اوہ جیہڑے جپھا لایا نا، ادھر بھیج میرے ول نوں۔ او بھائی ادھر نوں آ جا، تے بولا تے نہیں کتے، ادھر نوں آ۔ ایہہ دیکھ، 100، 100 اور پوائنٹ جی۔ شاباش، بہت خوب۔ اے لو جی، بس جی بس، یاسر صاحب، پوائنٹ 26، 14.5، 1000 روپیہ جی۔ ایہہ ذاتی آ، ہے دتا باگو نے، ہے ماسٹر باغ علی۔ واہ جی، مل گئی، مل گئی، تنخواہ مل گئی۔ ماسٹر جی لکھ، 1.5 لکھ نوں ہتھ پاؤندے او مہینے بعد۔ اے لو جی، پوائنٹ ختم ہوئے اور کمیٹی نے ایہہ میچ جت لیا اے۔ ساڈی طرفوں ماسٹر باغ علی تہانوں مبارک ہووے، عاشق علی صاحب مبارک اور میاں عرفان صاحب ڈھیر ساریاں مبارکاں۔ تہاڈی ٹیم فائنل چ پہنچ گئی۔ نعمان صاحب، افضل صاحب، حاجی رفیع اللہ صاحب، واہ جی واہ، محمد زہیب صاحب، بہت ساریاں مبارکاں جی 241 ق دے گڑھے والیاں نوں کہ جنہاں دی ٹیم فائنل چ پہنچ گئی آ۔ دوسری ٹیم، چلو جی، آؤ جی آؤ، دوسری ٹیم آؤ۔ آؤ جی آؤ، اوہناں نے کہیا سی مکا کے ہی باہر نکلنا ہے، ماشے نے کہیا۔ برائے مہربانی ٹیم آؤ جی فائنل لئی۔ 241 ق دے گڑھے والیاں نے کہیا سی فائنل کھیل کے نکلنا ہے باہر۔ ٹیم آؤ جی، دوسری ٹیم لے کے آؤ گراؤنڈ دے وچ۔ کہ علی علی پکاردا جگ سارا، کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ جیہنوں ول آیا ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ کہ علی چھل جان توحید دا سی، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا۔ مشکل اس دی چند آسان ہو گئی، بوہے جیہڑا علی دے چل آیا۔ کہ محلے دے بالاں نوں کالا سی میں، کہ محلے دے بالاں نوں کالا سی میں، لال کہہ کے آواز ماں ماردی سی۔ میرے کھیسے دے وچ سی رومال رکھدی، نک پونجھدی وال سواردی سی۔ تے دن منگل دا بڑا سی یاد اوہنوں، کہ دن منگل دا بڑا سی یاد اوہنوں، کدی آنڈے کدی مرچاں واردی سی۔ مری ماں تے مترو پتہ لگا، بڑی نعمت پروردگار دی سی، بڑی رحمت پروردگار دی سی۔ جی ساڈے بحرین دے وچ بیٹھے ہوئے سوہنا ویرا غلام علی جی، اوہ ساڈا بگ پروموٹر آ، جیہنے اس میچ دے اتے میرے واسطے 15,000 روپیہ بھیجیا۔ برائے مہربانی اک واری تاڑی لا دیو۔ بحرین توں جناب غلام علی، جنہاں نے پچھلے دناں چ تگڑا میچ کرایا، اوہناں نے 15,000 روپیہ میرے واسطے بھیجیا، بہت شکریہ۔ اور دوسرا میرا پروموٹر عامر ضمیر کیانی، جیہڑا المقیم فرانس، سفرے ڈومیلی، اوہناں نے وی میرے واسطے محبتاں بھیجیاں۔ بہت شکریہ جناب عامر ضمیر کیانی صاحب اور ساڈا سوہنا ویرا بحرین توں جناب غلام علی۔ استاد جی، استاد جی، تسیں آپے کہندے آ، آؤن آؤن ہوندے کبڈی والے۔ کہ چوتھے ورلڈ کبڈی کپ دا اج ہو رہیا وچ میدان فائنل، تے گبھرو لہندے چڑھدے وطناں دے لا کے کھیڈن گے پورا تان فائنل۔ تے ہر وطن دے دعا واسی ایہہ کرن کہ ساڈی ٹیم دے گبھرو جت جان فائنل۔ شگن اک پنجاب دی جت ہوؤ، جتے انڈیا یا پاکستان فائنل۔ کہ ستیاں میں رہنا تے ماں نے جگاؤنا، کہ ستیاں میں رہنا تے ماں نے جگاؤنا، سورج نے جدوں واہوا سیکا وی لاؤنا۔ اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کدی چھٹی ادھی کدی ہونی ساری۔ سکولے جا کے کھانے سن برفاں دے گولے، اوہ چاقو دے نال قلماں نوں گھڑنا۔ اوہ قلماں نہ رہیاں، دواتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ تندوری سی روٹی تے مکھناں دے پیڑے، لسی والا چھنا وی ہوندا سی نیڑے۔ دُدھ سی ودھیرے تے دُدھاں نے کڑھنا، کسے ول ویکھ کے کدی وی نہیں سڑنا۔ اودوں چلھے دے لاگے اودوں بہندے سی سارے، بہتے سی کم تے تھوڑے نقارے۔ پرانے زمانے دے چلھے نیں ڈھٹھے، اوہ چلھے نہ رہ گئے، پراتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ جی بہت شکریہ، بہت شکریہ بھائی جی، سوہنی تیری بولنی آ۔ آؤن والے ویلے دا اچھا کمنٹیٹر آ۔ مانے آپ کوئی بندہ بھیج دیو کمیٹی دا یا اوہنوں موو کرو اوہناں دا سپیکر دا۔ کوئی بندہ جا کے، ماسٹر باغ علی صاحب، ماسٹر اوہناں نے کہیا ہن 5-5 ہزار ہی چلن گے انشاءاللہ۔ کیا بات ہے۔ ہاں جی، دعا کر دئیے، ٹھیک ہو گیا جی۔ اور تھوڑا جیہا کلام سن لو، ساڈا سوہنا ویرا اے محمد عرفان، اوہناں نے میرے واسطے 5000، ریفریاں واسطے پیسے ایہہ بھیجے آ، اور بے حد شکر گزار اوہناں دا کہ جنہاں نے ساڈی حوصلہ افزائی کیتی۔ بہت بہت شکریہ میاں عرفان، اوہناں نے 5000 روپیہ میرے لئی اور کھلاڑیاں لئی حوصلہ افزائی کیتی اے۔ بہت شکریہ۔ مانے بلا ٹیم نوں۔ آ گئی۔ آہ دیکھ، آہ بٹن۔ آ گئی، آ گئی۔ ہٹ جاؤ جی، رستہ دیو۔ Final match. ٹھیک اے۔ چٹا ہوئی جاندا۔ میاں عرفان، اس گراؤنڈ دی جان۔ چلو، جیہڑے جتے اوہی ماشا، کدی اودھر تے کدی اودھر۔ ہاں، 202 ایہدا اپنا پنڈ آ۔ استاد جونیئر، ساڈا چھندا تے تابعدار شاگرد۔ 202۔ یار تاڑی لا دیو اک واری، تاڑی۔ تاڑی لا دیو اک واری کھلاڑیاں واسطے۔ واہ جی واہ۔ ایہنوں چھڈ نا۔ چھڈ کے تے ہتھ بنھ کے کھڑا ہو جاندا۔ لمی ٹیم آئی اے جی۔ سارا کجھ اگے نوں آئی جاندا۔ 202۔ 208، خبر بٹ، ہاں، ہاں، بالکل، بالکل، سوری۔ اوہ میں کہیا خبر بٹ کٹ پائی آ۔ خبر بٹ the اک بھائی آ قمر بٹ، جیہڑا بڑا سپورٹ کر رہیا اور ایہناں کھلاڑیاں واسطے 20 اپر بن رہے نیں، جیہڑے کل انشاءاللہ اوہنوں میں دے کے جانے نیں۔ ہاں، بالکل مانی قسم والی گل ای۔ ودھیا، تن کالے آ تے باقی سارے جیہڑے اگے بنے اوہناں دے نال دے اپر آ، 20 اپر کل دے کے جانے آ مانی، تے تیرے لئی کچھا لے کے آواں گا، وعدہ ہو گیا۔ نکر لے کے آواں گا پا کے، ایہدے نال دی چٹی۔ کیونکہ تینوں سوہنی لگدی اے چٹی نکر۔ ایہہ وی موئیاں سپورٹس ساڈی ہی اے۔ اوہی ہاکی والی، اوہی ہو گئی۔ سویرے انشاءاللہ تیرے تک پہنچے گی پتراں دے نال ہی۔ اج وی تاں اسیں تے وعدہ پکا کردے، جھوٹے دے۔ او چودھری یاسر، پیسے تیرے آ گئے آ تے گراؤنڈ چ آ جا فٹافٹ۔ 207 سمندری آ گیا، آ گیا پتر، آ گیا۔ چلو، سیٹی مارو۔ لو جی، فائنل میچ آ، شاہ دولا جیہنوں دے مولا۔ اک پاسے کمیٹی دی ٹیم اور ایہہ میں گل گراؤنڈ دے وچ دسدا اک کلمہ پڑھ کے کہ ایتھے جنے میچ ہوئے آ ایمانداری دے نال، کوئی رل مل کے کوئی کجھ نہیں۔ ہر ہر پوائنٹ تے سر راجو نوں پچھ لو، باسو نوں پچھ لو، اوہ منڈے آئے سی اوتھے پھولپوروں کل، پٹھان بڑا کھیلے آ، لیکن ایسے طرح ہی سارے میچ ایمانداری دے نال۔ باقی شاہ دولا جیہنوں دے مولا۔ مانی تے اج ہن لگن گے، کیونکہ ماسٹر باغ علی نے دس تا پیسے ہیگے آ۔ ماسٹر جی، کڈھو پیسے، ذرا دکھاؤ کتھے آ۔ شو کرو۔ ماسٹر آپ ہی کسے پاسے چلے گئے مینوں لگدا۔ اک میرے طرح قد نکا جیہا، اک لک جاندے نیں۔ ماسٹر باغ علی صاحب ہیگے آ؟ پھڑ کے لیاؤ ماسٹر باغ علی نوں۔ پیسے والا بندہ تے چاہیدا اے، جس طرح ساڈا سوہنا ویرا میاں عرفان، جیہنے اپنی جیب دے وچوں سکہ راج الوقت تقریباً 8-9 ہزار روپیہ میرے تک پہنچایا۔ بہت شکریہ جناب میاں عرفان صاحب دا۔ اور ساڈے کیمرہ مین اور ساؤنڈ والے بہت اچھا اے۔ اگر کسے دی جیب اجازت دیوے تے ایہناں دی وی حوصلہ افزائی ہو سکدی، اوہدا ناں وی دیواں گے، دساں گے وی، اگر کوئی ایہناں دی حوصلہ افزائی کر دے تاں۔ اچھا۔ واہ جی واہ۔ اچھا۔ واہ جی واہ، ماشاءاللہ جی ماشاءاللہ، تیرے پیو دے رات نال گئے سی۔ تے آ جی واہ، ایہدے لئی وی نکر ہو گئی جی۔ حاجی سپورٹ دی پائی آ، اسیں اپنی نکر دیاں گے جوان نوں۔ کیا بات ہے جی، شانے دا پتر، یاسر دا بھتیجا۔ حماد جٹ، واہ جی واہ، بڑی گل آ۔ Final match. ساڈا کیمرہ مین جیہڑا پوری دنیا تے ایس ویلے لائیو دکھا رہیا اے، میاں عثمان۔ چلو جی، پہلی کبڈی 208۔ 50، ماسٹر جی، 50، واہ جی واہ۔ فائنل میچ 50 نمبراں دی کبڈی ہوئے گی سی۔ ہے ماشا، ماشے نے ماریا تھاپڑا۔ 208، خاور بٹ، عاصم راجا۔ ایہہ ٹچ آ، ٹچ آ، پوائنٹ۔ فیر باہر ویکھ۔ ہاں، واہ جی واہ۔ پوائنٹ ہویا جی 208 خاور بٹ the جی۔ واہ جی واہ۔ اچھا، کیا بات ہے جی۔ رنگ مشکی، نہ کھنگ تے نہ خشکی۔ او واہ جی واہ، اگر پتر توں ایہنوں پھڑ لیا تے میں ہن تینوں 100 دینا، کیونکہ چودھری نے مینوں 5000 بھیجیا اے۔ جپھا لا لے، 200، 300، 400، چاچا بھتیجا، اے چاچا بھتیجا، او پتر، او تیریاں ڈیپاں۔ واہ جی واہ، بڑی گل آ، بہت خوبصورت۔ آیا جی حماد جٹ، پیو دا ناں شانہ جٹ، تائے دا ناں یاسر جٹ۔ اور اے، او تیری، واہ جی واہ، اے بللیا۔ ہاں جی، اگے اور عاصم راجہ کہہ رہے غلط کم نہیں کرنا۔ تے ہاں، تے پتر توں کھلو جا۔ ایہہ وی پوائنٹ ہویا جی کمیٹی دا۔ آیا جی، آیا، شیر آیا۔ کون آیا؟ مانی آیا۔ ہے، مانی نے اکو جیہے کچھے منڈیاں دیاں، اکو جیہیاں جوانیاں۔ ایہہ 208۔ اوئے، مانی نا، نا پتر نا، ایہناں دا پیار نا، پیار نا۔ لو جی، ایہہ وی مانی ورگا سٹائل، اوداں دا ہی کچھا، اور جوان دیاں پسلیاں تے بھورا وی ماس نہیں آ، سکس پیک نظر آؤندے آ۔ تے عاصم راجے توں بچ جائیں، باقی ٹھیک آ۔ ہاں، ایتھے ٹھیک آ، ہن حالات ٹھیک آ۔ آؤ گیا ای او، کیونکہ خونخوار جاپھی عاصم راجہ۔ چل وی جنیا۔ کوڈی پاؤن واسطے منڈا ٹریا، مائی مریم نوں۔ اور پرلے پاسے، پتر، ہیوی ویٹ جوان آ، گٹ پھڑیا، لک نوں مار لئی اے قینچی۔ اگر جپھا لائے تے بڑی گل آ فیر تے، لیکن حالات ہجے تک ٹھیک لگدے آ۔ 4، بالکل لین دے اتے۔ چودھری یاسر دی وسل دسے گی پوائنٹ جاپھی دا۔ واہ جاپھیا، کیا بات اے ماشے، تیری کوچنگ کم کر گئی آ۔ بٹ توں بعد سوہنا کوچ آ توں وی۔ چار جاپھی جی، 50 نمبراں دی کوڈی۔ میاں محمد حنیف فوجی اور چودھری یاسر جٹ سمندریا۔ بندہ غلط لبھ لیا توں۔ اے تیری، اے پوائنٹ ہویا حسن راجا۔ بڑیاں ڈاجاں شاجاں ماریاں اور پوائنٹ ہویا جی۔ مانی ببر شیر، سپیڈ سٹار کھلاڑی، نمبراں دی گٹھلی۔ بالکل جس طرح کھورا اپنے ویلے چ کوڈیاں پاؤندا ہوندا سی دسر کبڈی پورے پورے میچ دے وچ، اوسے طرح ہی اس منڈے نے وی اج تیسرا چوتھا میچ آ۔ ہاں، او پتر، او قلفیاں کلفیاں کھا، ہجے توں سدھے گولے نوں ہتھ پاؤن ڈیا۔ مانی نوں پھڑنا، ایہہ خواب ہو جانا اے خواب۔ انشاءاللہ العظیم بہترین منڈے دا انداز آ، اور اللہ پاک ایہنوں اسے طرح ہی انسان ہی رکھے۔ اور چار جاپھی۔ جی اوئے، شاباش، شاباش جڑیا، اٹھی، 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 پھڑی، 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 بھجیا ای بندہ۔ آؤ لو، پوائنٹ۔ ہاں جی، جاپھی۔ ہائے ہوئے، جنیا۔ جناب میاں عرفان صاحب، بے حد مشکور ممنون، گراؤنڈ دی زینت، اور انہاں نے دسیا اپنے ثبوت۔ واہ جنیا، گٹا کھچیا پر پاور ہی زبان چ زیادہ اے۔ اے ہٹ جا پراں۔ اے یاسر، یاسر بچے دھکے، دھکے، پوائنٹ ہویا جی۔ آیا جی حماد جٹ۔ 207، 208 اور انہاں دے نال نال جی چار۔ تینوں مہینے ہو گئے تینوں کم ہی نہیں تے کجھ کہیا جان ڈیا۔ عاصم۔ عاصم راجہ، عاصم راجہ تے حماد جٹ۔ حماد، نو کوچنگ ریفری دے درمیان۔ اے اقبال نا۔ واہ جی واہ، ویلڈ۔ اے لو جی، پوائنٹ ہو گیا۔ شاباش پتر، آ جا حماد۔ حماد۔ گاہاں کیوں جانا؟ واہ جی واہ، بہت ہی خوبصورت اور انداز نال پوائنٹ لیا حماد نے۔ شاباش پتر، حماد پچھے وی لے لا۔ ہاں، شاباش جی، قدردان جیہڑے آ کھلاڑیاں دی عزت کردے نیں۔ نواں کچھا، ہائے کچھے والیا، جے توں پھڑ لیندا نا، تینوں میں دے دینے سی بہت سارے پیسے۔ چل وی جنیا۔ ماسٹر پاگلی، او ٹیم فائنل کھیلدی اے، کدھر گئے او؟ پاپا جی ادھر اچھو، کتھے گئے نیں؟ اچھا، مہماناں نوں لین گئے آ۔ سائیکل تے آؤندے آؤندے تیل مک گیا سی سائیکل دا۔ عاصم راجہ، عاصم راجہ۔ واہ جی واہ، پوائنٹ 7، 6.5، ادھے نمبر۔ ساڈا اپنا ذاتی آیا، مانا آیا، مانا آیا، دیکھو کون آیا۔ اے گٹ پھڑیا دی کوشش، دھکے توڑے۔ اے لو جی، یا میریا مالکا، اے اک واری چھڈ کے پھڑے نا تے فیر مناں تینوں میں۔ ہاں، قینچی وی پا لئی اوہنے، لیکن کوئی بات نہیں مانا جی، کوشش تے پوری کیتی اے۔ کوڈی the point 7.5۔ ساڈا کم صرف کیمرہ۔ بالکل پھس کے مقابلہ۔ ایتھے ویکھی جا۔ 50 نمبراں دی کوڈی۔ چلدا ہویا میچ، میاں عرفان لیندا ہویا چس، اوہدے نال استاد کوہلی۔ واہ، عاصم راجہ، ایہہ وی اتھرا جاپھی اے۔ کیا بات اے، انج لپیٹ لپوٹ لیا جیویں میں 500-700 ہزار روپیہ لپیٹ کے جیبی چ پا لیا۔ ہاں، واہ، اوئے، اوئے۔ دیکھیں، دیکھیں، راجہ دیکھیں غلط کم نہ کرے۔ آیا ماسٹر باغو۔ ہاں جی ماسٹر باغ علی۔ ٹکاؤ حضرت، کتھے آ نوٹ تہاڈے کول؟ کہندے سی 5-5 ہزار دے آ۔ مانی جی کمیٹی دی طرفوں نان سٹاپ کوڈیاں پاؤن والا ہیرو کھلاڑی۔ چار جپ، چارے ہی پھڑ لو کٹھے رل کے۔ ایہہ اکو واری حملہ کرو چارے ہی۔ ہاں، کلے کلے دا وس نہیں آ، کیونکہ کھورے نوں وی جپھا لاؤنا اوکھا سی تے مانی نوں وی۔ مانی دے ماشاءاللہ قدم ہی بڑے آ، سپیڈ سٹار کھلاڑی آ، لمے قدماں دا کھلاڑی آ، بالکل کلیم اللہ دی طرح۔ ماسٹر باغ علی، کھڑے کر دے نوٹ، اج پتہ لگ جائے۔ اے پھڑا خلیفہ جی، بالکل، بالکل پوائنٹ ہو گیا۔ اوہ تینوں دس، بس، بس، بس۔ اوہ تینوں دس رہیا وی کی ہویا۔ کنڈ دے کے بھجیا اے۔ لک دے کے بھجنا پتر فاؤل اے۔ واہ جی واہ مانا، اگر پوائنٹ لے آیا تے انشاءاللہ العظیم۔ ہاں، ایہہ نواں نوں کچھا دے کے مصیبت ای پا لئی آ گل۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کتھوں لپیٹا پایا ای۔ شابا مانیا، مانیا بابے نوں ہتھ پھڑا لے پرے باہر۔ اے اللہ۔ بھج، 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 کجھ نہیں ہویا۔ اے نا، بڑ گئی گل۔ ماسٹر دے دے ایہنوں پیسے، ایہہ تاں اپنا ذاتی دے دے، 100 ای دے دے۔ چل دے دے، 100 ای دے دے۔ لے مانیا، او لے ماسٹر کولوں۔ کہہ رہیا سی 500-500 دینا، 100 ای لے لے، لے لے، لے لے۔ او جا کے لے۔ پوائنٹ لے کے آیا، مانے نے اینی کوشش کیتی۔ ایہہ واقعی ماسٹر کول 5-5 ہزار دے آ گئے۔ ایہنے جیب کٹوا لینی آ۔ حماد، حماد، حماد۔ راجہ، راجہ تے حماد۔ چلو جی۔ جداں اپنے 79 والے چ باہر نہیں لگ رہے ماسٹر۔ حماد تے کوڈی پا رہیا دا اوہی منڈا جیہنے مانے دا پورا ساتھ دتا۔ واہ جی واہ، خابر بٹ they ایہہ اوہ شندے شاگرد آ جیہڑے آؤن والے ویلیاں چ انشاءاللہ 208 دا نام روشن کرن گے، دسن گے کہ 208 سمندری تحصیل کھجروانے دے کول اک اوہ پنڈ آ جیہدے چ خابر بٹ وسدا اے، قمر بٹ وسدا اے اور اپنے کھلاڑیاں دی پتراں نوں ودھ کے سیوا کردے نیں۔ ہاں، ٹھیک اے، کلا ای آ، اکو ای آ، اکو ای آ۔ نویں کٹ، بالکل مانے دے کلب دی کٹ، لیکن کبڈر پوائنٹ ہویا جی۔ بلو پراں ہو جاؤ، پوائنٹ دیکھن دے کی آ۔ 11-10، 10.5، ادھے نمبر دا فیر فرق ہوئی۔ مانی نان سٹاپ کبڈیاں پاؤن والا فائنل میچ، لوکاں دے دل دی دھڑکن رکی ہوئی۔ ساڈا سوہنا ویرا میاں عرفان ساڈے گراؤنڈ دی زینت اے۔ نہیں مانی نہیں۔ ہاں، بس، بس۔ جداں دا کھلاڑی ہووے مانی، کوڈی اوداں دی کھیلی دی آ۔ ہاں، تگڑے بندے نال تگڑی کوڈی کھیلی آ، ماڑے بندے نال ماڑی کوڈی کھیلی دی آ۔ چار جاپھی، عاصم راجہ، خونخوار جاپھی، ایہہ ای عاصم راجہ۔ کیا بات اے، منڈے دی کونی چھلی ہوئی اور ایہہ منڈا کم کردا اے۔ ایہہ دھکے شکے دے وچ ای باہر کڈھن دے چکراں چ پوائنٹ ہو گیا 208 دا۔ فٹبال the ground ویلا کڈا ڈاؤن۔ چل بئی۔ کجھ وی نہیں کردا، وی نہیں کردا۔ سوہنیا ہتھ لا ہدرا وچ۔ چار جاپھی کھڑے نیں۔ آہ اک چٹا جیہا کھڑا وچ، ایہنوں لا ہتھ۔ اے نہیں ٹچ۔ تے پتر دوبارہ ٹچ کر کے دسن گے تینوں، ریفری کہہ رہیا نہیں ٹچ، نہیں ٹچ۔ اے ہن، ہاں، ہن ٹھیک آ، ہن ٹچ ای۔ اوہدے ویسے ٹچ ہویا سی یا فیر اوہ جھوٹ بول گیا، پرلا بلیک اینڈ وائٹ۔ اوہنوں ٹچ ہویا اے۔ آیا جی حماد، چوہدری حماد جٹ، 208، خاور بٹ، اتفاق کمیٹی سمندری، چوہدری یاسر جٹ دا سکا بھتیجا۔ اے اللہ، پتر توں بندہ ای غلط چھیڑدا اے۔ ایہنے تاں قسم کھادی اے کہ میں نہیں بھجن دینا کسے نوں وی۔ شاباش اے۔ ایہہ اُرلے بنے تینوں تن چار نہیں دکھدے، توں جا کے اوہنوں چھیڑدا۔ مانا جی۔ یا اللہ۔ ایہہ ٹھیک آ۔ ہن مانیا توں نکل جانا، مینوں پتہ اے۔ ایہہ بندہ تیری جوڑدا ای نہیں۔ ایہہ جوڑدا ای نہیں۔ ایہہ جوڑدا ای نہیں۔ آ آیا مانا۔ باہروں باہر ای آیا۔ چلو جی، موٹر تے پے گئی سی گڈی۔ ہائے ہائے، بریکاں لوز ہو گئیاں۔ مانا آیا پر آیا باہروں باہر ای۔ لیکن کوئی بات نہیں، آیا تاں ہے نا۔ ہاں۔ نہ، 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 ادھر سنو۔ ٹھیک اے، ٹھیک اے جی، فیر پوائنٹ دے، پوائنٹ دے، پوائنٹ دے، بس ٹھیک اے۔ پوائنٹ دے، دو بندیاں نے قسم کھا لئی اے گراؤنڈ دی، اس توں وڈی ہور گل کوئی نہیں۔ اور سکھ ایداں قسم کھاندے آ، سردار کہندے چک سونہہ گراؤنڈ دی، تے پتر پوائنٹ لئی قسم نہیں کھائی دی ہوندی۔ آیا جی، آیا ببر شیر آیا 208 دا، خاور بٹ the. اوہ شیر آیا جیہنے دوسرا، ایہہ منڈا جاپھی بہت چنگا اے، لیکن وس نہیں چل رہیا جی۔ حماد جٹ۔ کیا بات ہے جی، انشاءاللہ آؤن والے ویلے دا اپنے پیو دا ناں روشن کرے گا، احسان دا ناں روشن کرے گا۔ شانی لاڑا ساڈا۔ اچھا جی، ایہہ کوڈی پین دیو۔ او بللیا۔ ہاں۔ ایہنے دو تن لک چ وی مار تے عاصم راجہ، ایہنوں اتوں ہور دسدا ای نہیں کوئی وی۔ ہر واری جا کے اوہنوں لت پھڑا لیندا۔ آخری کجھ، ہاف ٹائم ہو گیا۔ چلو جی۔ مانی۔ سوہنی کبڈی آ جی مانی دی۔ جیہنوں مانی دی کوڈی پسند آ، اک واری تاڑی لا دیو۔ ماسٹر باغلی، تیرے والیاں کوڈیاں پاؤندا اے منڈا۔ منڈے نے جسم نوں ہجے تک مٹی نہیں لگن دتی۔ دوسرا کوڈی، دوسرا میچ کھیڈ رہیا اے۔ ایہدا دل وجدا سی۔ ہاں، ایہنے کہیا میں پھڑ کے دکھاؤنا تہانوں جی۔ سائیڈاں چینج جی، سائیڈاں چینج، ایداں ای۔ پوائنٹ ہو گئے کنے پتر جی؟ 13.5 تے 17۔ کمیٹی دی ٹیم ہجے تک جت رہی آ۔ عاصم راجہ خطرناک جاپھی اے، اوہدے نال مانی، اوہدے نال ایہہ مشکے دا کی رنگ ناں ای اوئے، مانی؟ نہیں، اوہ جیہڑا مشکا، اوہدا ناں علی نہیں ہو سکدا۔ ہیں؟ جونا مون لے۔ جونا مون، ایہہ ہو سکدا۔ بالکل ایہہ ہو سکدا۔ اصغر، یاسر دا ناں پچھیں کی آ ایہدا؟ قمر۔ قمر۔ ایہہ ہے قمر آ، تے پر قمر جیہڑا نا تھوڑا جیہا بجھیا بجھیا قمر آ۔ واہ بھائیاں، اور کیا بات ہے، بڑے ٹھیٹھ سائیں۔ اے جاپھیا، یا میرے مالکا، ہاں تیرا بیڑا تر گیا نویں کچھے والیا۔ واہ جی واہ۔ کبڈی پاؤن واسطے چھوٹی دنیا، ایہہ اکثر سوٹ مارن دی کوشش کردا۔ ماسٹر باغلی، تیرے آیا ای۔ ہاں، ہٹ جا پراں ہن، ماسٹر پراں ہو جا۔ ویکھ منڈے دے کم۔ ایہہ آ چڑھایا ای جا۔ واہ، واہ، واہ جی واہ، پھس گئی جان۔ کہ لگا جپھا تے پنڈ وچ شور ہویا، پے گئی آسے پاسے دہائی یارو۔ جاپھی کہندا میں نمبر نہیں لین دینا، لا لئی زور جنا وی ساہی یارو۔ بہت سوہنا جی، جاپھی دی کوشش کیتی سی، لیکن پوائنٹ ہو گیا جی کبڈر دا۔ اور چلدا ہویا میچ، دوسرا ہاف۔ ماسٹر باغلی کتھے نوٹ؟ کڈھ جیہڑا باہر پیسیاں نوں سنبھال وا، اوہ گٹ پھڑیا ای منڈے نے۔ ایہہ لین دے اتے نواں نکور منڈا اے اور مینوں لگدا ذاتی منڈا اے کمیٹی دا۔ او، پوائنٹ ہویا جی۔ آیا جی حماد۔ 208، خاور بٹ۔ بابا کھوریا پراں ہو جائیں، سپیئر پارٹ وی اپنے ہن نہیں لبھنے، مینوں لگدا ساڈے مہمان آئے۔ 1 منٹ یاسر کوڈی نوں روک لئیے، اس توں بعد ساڈے مہمان خصوصی تشریف لے کے آ رہے نیں جناب چوہدری بلال گجر۔ بڑا رستہ دیو جی۔ مہمان خصوصی تشریف لے کے آ رہے نیں چوہدری احسان، سدا بہار چیئرمین، اوہناں دے نال نال چوہدری بلال گجر۔ اسیں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے ہاں اور سٹیج خالی کرو جی۔ روکو جی، کمیٹی نوں روکو۔ چوہدری یاسر، لائن اپ کر نال ای۔ یاسر، لائن اپ کر، یاسر، لائن اپ کر، تیری مہربانی، لائن اپ کر۔ ایتھوں دی رستہ بنایو جی۔ اوئے، ایڈی، ایہہ رستہ بنا ایتھوں دی، ایتھوں دی رستہ بنا۔ آئے جی ساڈے سدا بہار مہمان خصوصی میاں احسان چیئرمین، اوہناں دے نال نال چوہدری بلال گجر۔ تاڑی لا دیو اک واری چوہدری بلال واسطے جی۔ واہ جی واہ۔ چوہدری بلال گجر اپنے ساتھیاں دے ہمراہ، ساڈا سدا بہار ویرا میاں احسان، اوہ چیئرمین آ جیہدے مقابلے چ کوئی نہیں کھڑا ہوندا۔ اور لیڈ تے جتن والا جوان میاں احسان، چوہدری بلال گجر۔ Welcome, welcome, جی آیاں نوں جی۔ واہ جی واہ، نوٹ نچھاور کیتے جا رہے آ ڈھول دی تھاپ تے۔ چوہدری بلال گجر نام ہی کافی آ۔ اک ساڈا برانڈ پروموٹر چوہدری بلال گجر اور اوہناں دے نال نال اس علاقے دی مشہور معروف شخصیت، جیہدے مقابلے چ کوئی نہیں کھڑا ہون والا، احسان، میاں احسان، سابقہ ناظم، اوہ ناظم جیہنوں چوہدری خالد وڑائچ نے وی کہیا سی کہ من گیا ڈریا، تیرے جنے ووٹ کسے وی ناظم نے نہیں لئے۔ ایہہ اوہ ساڈا شہزادہ اے۔ آؤ جی، بسم اللہ۔ چوہدری بلال گجر، اوہناں دے نال نال میاں احسان۔ ٹیبل دے چودھری بلال گجر، جی آیاں نوں ست بسم اللہ۔ اور ساڈا سوہنا ویرا چیئرمین احسن سدا بہار ناظم، اور اوہ ناظم جیہدے مقابلے دے وچ ہی کوئی بندہ نہیں کھڑا ہوندا جی۔ چلدا ہویا میچ، اسیں بے حد مشکور و ممنون ہاں کمیٹی والیاں دی طرفوں چودھری بلال گجر دے کہ اوہناں نے اپنے گولا گو مصروفیات چوں ٹائم کڈھ کے ساڈے گراؤنڈ نوں زینت بخشی جی۔ حماد جٹ کوڈی پا رہیا، حماد جٹ، پراں ہو جاؤ جی، یاسر دا بھتیجا۔ اور چلدا ہویا میچ، اک پاسے حماد جنگ کھلاڑی اور پوائنٹ ہویا جی حماد جٹ دا۔ اور ساڈے سٹیج دی زینت، ساڈے پگ بن چودھری جناب بلال گجر صاحب، اوہناں دے نال نال میاں احسن سدا بہار چیئرمین۔ اگر ٹرافیاں گڑبڑ کردیاں تے اگوں ٹرافیاں چک دیو۔ اگوں بالو، ٹرافیاں تھلے کر دیو، ٹرافیاں تھلے کر دیو۔ ٹھیک ہے جی، کیمرہ مین عثمان صاحب، ذرا سوہنی ویڈیو بنائیں ساڈے ویر سوہنے دی۔ ہاں، اوہنے پیسے دینے آ، جیب چ ہتھ پایا ہے، دے گا چودھری احسان پیسے۔ اور کوڈی پاؤن واسطے ینگ سٹار کھلاڑی، جنہے کل دیاں بڑیاں تگڑیاں کبڈیاں پائیاں، اور چار جاپھی۔ 241 گاف دے گڑھا فائنل میچ، 208 اور 241 گڑھا۔ واہ جی واہ، ساڈے ایسے علاقے دی شان چودھری بلال گجر اور اوہناں دے نال نال میاں احسن۔ اگے پراں ہٹ جاؤ جی۔ محمد حنیف ریفری اور چودھری یاسر جٹ۔ واہ جی واہ۔ مانی، مانی کوڈی پا، مانی کوڈی پا۔ ایہنوں تے پھڑ لو، سارے رل مل کے پھڑ لو۔ ایہہ نواں نکور منڈا اے اور جاپھی دے حالات ٹھیک آ۔ دھکا مار کے باہر کڈھن دی کوشش اور ساڈے سٹیج دی زینت، ساڈے پگ بن چودھری بلال گجر صاحب۔ گجر اک برانڈ پروموٹر آ اور ساڈے گراؤنڈ دی زینت، اوہناں دے نال نال میاں عرفان، جنہاں نے بہت ساری حوصلہ افزائی کیتی۔ سکہ راج الوقت 10,000 روپیہ دتا، بہت شکریہ۔ واہ واہ، نویں نکر والیا۔ چودھری احسان، اس منڈے نے بڑیاں ہی کبڈیاں پائیاں۔ اک واری آئیں اراں نوں، ایہہ تینوں دکھاواں چودھری احسان کیہڑا ای۔ ہاں، چودھری بلال دی طرفوں، بلال گجر صاحب دی طرفوں اور 500 اور ایہہ 500، واہ جی واہ، 1000 روپیے دا جپھا جوان۔ بہت شکریہ جی جناب میاں احسان صاحب اور اوہناں دے گوڑھے متر تے یار چودھری بلال گجر صاحب۔ ایہہ ساڈے تقسیم انعامات دے مہمان خصوصی، ساڈے گراؤنڈ دی زینت، اوہناں دے نال نال میاں عرفان، جنہے ایہہ سارا سارا خرچہ کیتا، ٹرافیاں، کپ، سانوں وی 10-10 ہزار روپیہ دتا ریفریاں واسطے اور کیمرہ مین واسطے خصوصی تعاون۔ کوڈی پا رہیا ہے بلیک اینڈ وائٹ تے رنگین، اک پاسے بلیک اینڈ وائٹ، اک پاسے رنگین۔ ماسے باغ علی، ایہہ ویکھ لا، منڈے نے قینچی مار کے چکے جام کر چھڈیا اور پوائنٹ ہویا جی جاپھی دا۔ شابا مانی، جیہڑا مانی نوں پھڑے 500، جیہڑا وی جپھا لائے، چارے ہی پھڑ لو اکٹھے ہو کے۔ چودھری احسان، اس منڈے نوں کل دے بہت گھٹ جپھے لگے، کوئی اکا دکا جپھا لگا اے۔ آؤن والے ویلیاں دا کلیم اللہ جٹ اے، بہت تگڑا سپیڈ سٹار کھلاڑی اے۔ ہاں، ٹھیک آ، باہر ہی چلے گئے سارے۔ حماد جٹ، 208، کھاور بٹ، نام ہی کافی ہے جی۔ واہ جی واہ، حماد، بوریاں مجھاں چنگیاں جوان نیں اور ساڈے قدر دا ہے۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے، بہت ہی خوب جی۔ حماد کبڈی پاؤندا ہویا اور چلدا ہویا مقابلہ، 50 نمبراں دی کبڈی، فائنل میچ، اٹھ ٹیماں، اٹھ ٹیماں حصہ لیا اور ایہہ دو ٹیماں فائنل چ پہنچیاں اور فائنل میچ 28 تے 20، 20.5، مقابلہ بڑا پھس کے اور اج ایہہ فائنل میچ۔ واہ واہ، ویر میرا گھوڑی چڑھیا، جھوٹے لے اتے بہہ کے۔ واہ جی واہ۔ بے حد مشکور و ممنون چودھری بلال گجر صاحب دے کہ جنہاں نے اپنا قیمتی وقت چوں ساڈی سپورٹ واسطے ٹائم کڈھیا۔ میاں احسان صاحب، میں دسدا جاواں کہ اسیں انٹرنیشنل کھلاڑی ایسے گراؤنڈ دے وچوں کھیل کے بنے آں۔ 1999 چ پہلا ٹورنامنٹ اسیں ایتھے کھیلیا۔ فیر کینیڈا، انگلینڈ، جہازاں دے جھوٹے لے کدی کتے تے کدی کتے، لیکن ایہہ ہی گراؤنڈ آ جتھوں انشاءاللہ ایہہ وی کھلاڑی انٹرنیشنل بنن گے اور یاد رکھن گے کہ چوہدری بلال گجر ساڈا مہمان خصوصی سی اور میاں احسان، میاں عرفان، جنہاں نے ڈھیر سارے پیسے اپنی جیب چوں لائے آ۔ پوائنٹ ہویا جی۔ حماد گجر، حماد جٹ جی، بلال گجر دے ناں دے نال لگدا اے جی احسان، میاں احسان چیئرمین۔ ہاں، ہن حماد دے حالات ٹھیک نیں۔ چاچا تے بھتیجا۔ واہ جانیا، لاہ لاہ کے سٹدا اے۔ اے تیری، اوئے کی کہندے آ، تیرا بیڑا تر جائے تیرا۔ میرے کول لے کچھا۔ اسیں کچھے دینے آ، تیرا کچھا پاڑو اے۔ شکر کر تھلے کجھ ہیگا سی، نہیں تے ساری دکانداری ننگی ہو جانی سی۔ واہ جی واہ، واہ حماد واہ۔ او لا، نالا توڑتا، اتوں دی بنھ لے، اتوں دی، اتوں دی بنھ لے ایہنوں۔ حماد نے نالا ہی توڑنا، ایہنوں دے دئیں بعد چ۔ مانی، مانی، اے مانی پتر، تیرے وس دا چھوٹیا روڑ ہی نہیں، توں تے ہجے کھا پی۔ لو جی، میچ ختم ہویا۔ اپنے مہمان خصوصی اپنے دستے مبارک دے نال تقسیم انعامات کرن گے۔ میرے کول، ہاں جی، ایتھے جی ٹھیک ہو گیا۔ رکھو، رکھو تھلے، ٹیبل لاؤ۔ بھائی جی، ایتھے لاؤ تے کیمرے دا رزلٹ ٹھیک نہیں آ رہیا، تاکہ منہ آن ہو جائے مہماناں دا۔ کیمرے دے وچ اسیں ایہناں نوں رکھنا اے۔ یاسر، مانے، مانے، میرے کول آ مانے، مانے۔ شرٹ پا کے آ، بھج گیا، بھج گیا۔ تھلے لاؤ جی ٹیبل۔ جناب چوہدری بلال گجر صاحب اور اوہناں دے نال ہن تک جی ٹھیک آ۔ او ٹھیک آ عثمان، او عثمان، ٹھیک آ یار۔ جی، ٹھیک آ۔ بسم اللہ۔ مانی۔ جی کہہ رہے ہیں، ٹھیک ہے جی۔ نہیں، ٹھیک ہے۔ چلو جی۔ جی، تلاوت قرآن پاک ہو گئی۔ اگر کوئی حافظ قرآن ہے، آ جائے، نہیں تے فیر میں آپ ہی تلاوت کراں گا۔ جناب چیئرمین احسان صاحب میرا دیکھ رہے، کجھ کہنا اے تے میں آ سکدا کول۔ تے اور بلال گجر صاحب، ایہہ ساڈے بہت ہی پیارے دوست نیں۔ ایہہ لو جی۔ محمد رحیم تلاوت قرآن پاک کرن گے جی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العظيم. واہ جی واہ، کیا بات ہے جی، بہت ہی خوبصورت آواز حافظ صاحب دی۔ اللہ پاک ایہناں نوں کامیاب کرے۔ ساڈے چوہدری بلال گجر صاحب، جناب چوہدری رفیق گجر صاحب، جیہڑے آؤن والے ویلیاں دے انشاءاللہ ایم پی اے نیں۔ انشاءاللہ، انشاءاللہ ایہو جیہا پروموٹر سانوں چاہیدا اے کہ جیہڑی ساڈی سپورٹ نوں اپر لے کے جاوے۔ رفیق گجر جتھے وی جاندا اے گراؤنڈ دے وچ اپنے کامیابی دے انشاءاللہ جھنڈے گڈ کے آؤندا اے۔ اوہناں the brother جناب بلال گجر اج ساڈے گراؤنڈ دی زینت بنیا۔ اوہناں دے نال نال احسان چیئرمین، اوہ چیئرمین کہ جنہاں نوں وڑیچ وی کہندے سی، اوہ اینے ووٹ توں کس طرح لے لئے۔ یار، اک واری تاڑیاں لا دیو مہماناں دے ناں دیاں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تقسیم انعامات انشاءاللہ العظیم اپنے دست مبارک دے نال چوہدری بلال گجر صاحب دین گے جی۔ اج the best جاپھی حسیب جٹ، 208۔ حسیب جٹ تشریف لے کے آؤ جی۔ اج the best جاپھی۔ واہ جی واہ پتر، چل اتے۔ چوہدری بلال گجر، رفیق گجر دے بردر، اوہناں دی نمائندگی کردا ہویا۔ پرلے پاسے ہو جا پتر۔ نہیں، نہیں، ایتھے رہن دے، دسنا نہیں۔ ٹھیک ہو گیا جی۔ اوتھوں۔ بس اوہ بندے بن جاندے آ نا جنہاں نوں۔ چوہدری بلال گجر، رفیق گجر دے بردر، تقسیم انعامات اپنے دست مبارک حسیب جٹ۔ عین منہ کر پتر کیمرے ول نوں۔ ایہہ اگلے پاسے ہو کے ایس طرح۔ ہاں، چوہدری احسان اپنے دست مبارک دے نال۔ ہاں، تاڑیاں لا دیو بلال گجر صاحب دے۔ واہ جی واہ۔ دوسرا اویس، اویس آؤ جی، اگلا سائیں اویس۔ ایدھر نوں کر لے۔ اویس۔ ہاں، ہن دیکھ۔ اویس جی، تاڑیاں لا دیو اک واری تاڑیاں۔ میاں احسان، سدا بہار ناظم، انشاءاللہ آؤن والے ویلیاں دے ایم پی اے چوہدری رفیق گجر، جنہاں دا پچھلی واری انتخابی نشان حقہ سی، جیہڑا نہیں بھل سکدا۔ ساڈے بگ پروموٹر، اوہناں دے بردر بلال گجر، جیو گجراں۔ آؤ جی ماشا۔ باقی ٹرافی کرنی اے۔ سیکنڈ ٹرافی جی، رنر اپ ٹیم 208، ماشا جٹ، پاکستان آرمی، پاکستان آرمی دا تگڑا فوجی، اپنے ویلے دا نیشنل پلیئر۔ واہ، دیکھیا بھائی احسان، جمپ مار کے چڑھ گیا فوجی۔ ایہہ ای او فوجی۔ تاڑی لا دیو جی فوجی دے ناں دی۔ اور رفیق گجر صاحب، کیمرے چ پتر احسان، تھوڑیاں کر کے سمان بنائی تصویراں۔ چوہدری بلال گجر دی فوٹو آوے، سویرے پتہ لگے۔ ہاں، نال اوہناں دے میاں احسان صاحب۔ بیسٹ ٹورنامنٹ دے جتن والا جیتو ٹیم اور فرسٹ ٹیم 241 گاف دے گڑھا۔ ہارون، آؤ جی عرفان۔ ہارون جائے گا جی فرسٹ ٹرافی لین واسطے۔ چوہدری بلال گجر، چوہدری رفیق گجر دے بردر۔ ہاں، آ لو جی چھوٹی ٹرافی اک۔ ایہہ کی؟ بیسٹ جاپھی جی، 208 دا ایہہ اوپن کھلاڑی سی اور بیسٹ۔ اگلا عاصم راجہ، آؤ جی عاصم راجہ، ایہنے بڑے ای تگڑے جپھے لائے آ، واہ جی واہ۔ تاڑیاں لا دیو، عاصم راجہ the best جاپھی اے جی، چھوٹی ٹرافی دیو جی۔ قمر۔ آؤ جی قمر، قمر نے کبڈیاں کوڈیاں بڑیاں چنگیاں پائیاں۔ ناں قمر آ تے رنگ بلیک اینڈ وائٹ آ۔ آ جا قمر، آ جا پتر، تاڑیاں لاؤ جی، بہت سوہنا منڈے نے کوڈیاں پائیاں جی پورے ٹورنامنٹ چ۔ ہاں، واہ جی واہ، چھوٹی ٹرافی دیو جی۔ کیہنوں؟ حمزہ، چل وی حمزہ، غصے والا پلیئر ای۔ ایہہ ناڑے دی غصے والی کٹو۔ حمزے نے چنگے جپھے لائے آ جی، آؤن والے ویلے دا انشاءاللہ کھلاڑی آ۔ احسان نال ہتھ ملا۔ ایہہ تیرے ووٹر سپورٹر نیں جناب چوہدری احسان صاحب اور بلال گجر صاحب۔ اسیں بے حد مشکور و ممنون۔ جناب کپتان مانا آپ جا رہیا جی چیمپئن ٹرافی لین واسطے، چوہدری بلال گجر، میاں احسان، اوہناں دے۔ ہاں، لو جی، ٹرافی مانے گڈی اور چوہدری بلال گجر دی طرفوں اسیں بے حد مشکور و ممنون۔ جناب میاں احسان صاحب دے، چودھری بلال گجر دے اور رفیق گجر دے۔ انشاءاللہ آؤن والے ویلیاں چ اسیں ایہناں دی سپورٹ وی کراں گے اور ایم پی اے بناؤن تائیں اڈی چوٹی دا زور لاواں گے۔ اور بے حد مشکور و ممنون جناب اک واری فیر بلال گجر صاحب دے کہ اپنی گوناگوں مصروفیات دے وچوں وقت کڈھیا اور ساڈا سوہنا ویرا عرفان جیہنے اپنی جیب دے وچوں 10,000 روپیہ ریفریاں واسطے اور میرے واسطے بھیجیا۔ بے حد مشکور و ممنون جناب میاں عرفان صاحب دے جی۔ ہن بس ٹھیک آ۔ آپاں وی ایداں ای۔ چل بس بند کر۔ او پراں ہو۔ اذان ہو لین دیو ذرا۔ ساڈے کیمرے۔ دھیان نال پھڑ کے رکھیو، میں اگے۔ میچ وی میرے نوں ویکھ کے دور کر۔